امام حسین آئے، شاعر بڑے خوبصورت انداز میں نقشہ کھینچا ہے کہ سر مبارک پر سجدے کے اندر نماز سرور پڑھا رہے تھے۔ بول چھوڑو سبحان اللہ۔ سر مبارک پر سجدے کے اندر نماز سرور پڑھا رہے تھے، حضور آگے صحابہ پیچھے کر فرض اپنا ادا رہے تھے۔ ایسے ماحول میں مسکراتے شبیر جو گھر سے آ رہے تھے، ملے گی جنت پیے گا کوثر، محشر میں اسی کو چین ہوگا۔ آخری جملہ پیش کر رہا ہوں، بیٹھ کے نہیں کھڑے ہو کے خدا کا نام بلند کرنا ہے، بیٹھ کے نہیں کھڑے ہو کے استقبال کرنا ہے۔ ملے گی جنت پیے گا کوثر، محشر میں اسی کو چین ہوگا۔ نماز اس کی قبول ہوگی، نماز اس کی قبول ہوگی کہ جس کے دل میں حسین ہوگا۔ نماز اس کی قبول ہوگی، نماز اس کی قبول ہوگی کہ جس کے دل میں حسین ہوگا۔ اب نعرے کا جواب دیجئے، نعرہ تکبیر۔ ایک ہاتھ کو بلند کر کے خدا کا نام بلند کیجئے، نعرہ تکبیر۔ دونوں ہاتھوں کو بلند کر کے سرکار کا نام بلند کیجئے، نعرہ رسالت۔ سرکار کی آمد، طٰہٰ کی آمد، سجد کی آمد، یاسی کی آمد، سجدی مرشدی، نعرہ حیدری۔ واجب القدر، واجب الاحترام خطیب پاکستان حضرت علامہ مولانا خطیب دلپذیر مقرر شیریں لسان، واجب القدر، واجب الاحترام محمد طیب رشید صدیقی گیلانی صاحب اپنے محبت بھرے انداز میں سرکار کی تعریف کریں گے اور ہمارے قلوب و اذہان کو منور فرمائیں گے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے غلام ہون دی حیثیت نال آقا دا فرمان سنان واسطے میں اتنے بیٹھا ہے نا، میری حوصلہ افزائی فرمائی ہے، میرے گلے چپایا ہے، لیکن آج دا دن کیونکہ ندی شادی دا دن ہے جناب اشتیاق صاحب نا، تو میں گزارش کروں گا جناب ادھر تشریف لے آؤ تو میں یہ جناب دے گلے چپاؤں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ۔ تمامی احباب حضور رحمت کائنات صلی اللہ علیہ وسلم دی بارگاہ مقدسہ دے اندر درود و سلام دا نظرانہ عقیدت و محبت پیش کرو۔ الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ، الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، الصلاة والسلام علی افضل الانبیاء والمرسلین وعلى آله وصحبه أجمعين، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، قل يا إني رسول الله إليكم جميعا، آمنت بالله صدق الله مولانا العظيم، وبلغنا رسوله النبي الكريم الأمين، إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ تشریف پڑھیے سارے حضرات۔ السلام علیکم یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا
नबी अल्लाह वाला आलिका व अस्हाबिका या निअमत अल्लाह अस्सलातु वस्सलामु अलैका या नबी अल्लाह वाला आलिका व अस्हाबिका या खैर खल्क़िल्लाह। गिरामी कदर हज़रात, हुज़ूर रहमत कायनात सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया जिहड़ा बंदा दुनिया में रहंदे आया हर रोज़ 50 मरतबा मेरी ज़ात ते दुरूद व सलाम का नजराना पेश करता है, क़यामत का दिन होएगा अपने उस उम्मती दे नाल मैं मुसाफा करांगा। और आपने भी इरशाद फरमाया जिहड़ा बंदा ये चाहता है कि क़यामत वाले दिन मेरे करीब होवे, मेरे नज़दीक होवे, मेरे नेड़े होवे, उन्होंने चाहिए दुनिया ते रहंदे आया कसरत में मेरी ज़ात ते दुरूद पाक पढ़े। ये भी आपका इरशाद गिरामी है। आप फरमाते ने तो बड़ा बखील बंदा और कोई नहीं जिदे सामने मेरा जिक्र किया जाए तो फिर वो बंदा मेरी ज़ात दे दुरूद पाक ना पढ़े। तो बंदे नूं बखील नहीं बनना चाहिए, बंदे नूं सखी बनना चाहिए, क्योंकि अस्सखी करीब मिनल्लाह, अस्सखी करीब मिनल जन्नह, अस्सखी बईद मिनन नार। सखी बंदा रब दे भी नेड़े हुंदा है ते जन्नत दे भी नेड़े हुंदा है, ते सखी बंदा जहन्नम तो बड़ी दूर होता है। तो किदा किदा दिल करता है क़यामत का दिन होवे तो मैं कमली वाले आका दे नाल बैठा हूँ। कोई ज़बरदस्ती नहीं, जिदा दिल करता है एक बार रात चौक ज़ियारत करा दो, जिदा दिल करता है। माशाअल्लाह एक दो बंदे नजर आए ने मैंने भी हाथ थले उन्हें क्या सानू जरूरत नहीं लगता है, हाथ ना चुकन की वजह भी हो सकती तो बाइक वजह और भी हो सकती, शायद कोई मेडिकली तौर पर कोई परेशानी हो गई तो चलो दुआ करना वा कुछ कोई परेशानी अल्लाह दिक्रे मुस्तफा का सदका ओदी इस बीमारी में दूर फरमा के मुझे तो तंदुरुस्ती अता फरमाए। मोहब्बत व अकीदत में सारे हज़रात नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम की बारगाह दुरूद व सलाम दा नजराना अकीदत व मोहब्बत झूम के पेश करो। सल्लल्लाहु अलैहि या रसूल अल्लाह, सारे हज़रात मिलकर पढ़िए सल्लल्लाहु अलैहि या रसूल अल्लाह वसल्लम अलैका या हबीब अल्लाह। तसव्वुर तसव्वुर बांध कर दिल में तुम्हारा या रसूल अल्लाह, खुदा का कर लिया हमने नज़ारा या रसूल अल्लाह, खुदा का कर लिया हमने नज़ारा। जड़ा कलाम है ना तसव्वुर बंद कर दिल में तुम्हारा या रसूल अल्लाह, खुदा का कर लिया हमने नज़ारा या रसूल अल्लाह। ये किसी मुसलमान का लिखा गया कलाम नहीं। हिंदुस्तान के अंदर एक हिंदू शायर आया, उन्होंने नबी पाक की नाम तो मैं जब पढ़िया तो मैं क्या वाह भाई वाह चंगे पे तू हिंदू हो के की आके इत्थे कलमा पढ़ के नहीं आखण दे ते ये दसो किदा किदा दिल करता है कि ना तो पढ़ी सारा दिल करता है तो सारा शेर नहीं पढ़ सकते तो ना सही पर या रसूल अल्लाह भी सदा बावां से बुला करनी चाहिए। शादी का प्रोग्राम है तो शादी के प्रोग्राम की खुशी के विच अल्हम्दुलिल्लाह इस महफिल का इहतमाम कीता ते चेहरे मुझे इवें दी महफिल चंगे नहीं लगदे, चेहरा मुस्कुरांदा ही सोहना लगदा क्योंकि ब्याह दे विच बंदा ढोंदा चंगा नहीं लगदा ते मुहब्बत नाल जरा जाग के जरा सरकार दी बारगाह नजराने अकीदत मिल के बोलो तसव्वुर
مل کے بولو تصور باندھ کر دل میں تمہارا یا رسول اللہ خدا کا کر لیا ہم نے نظارہ یا رسول اللہ خدا کا کر لیا ہم نے نظارہ یا اور خدا حافظ خدا ناصر صحیح لیکن یہ محشر ہے خدا حافظ خدا ناصر صحیح لیکن یہ محشر ہے یہاں تو آپ ہی دیں گے سہارا یا رسول اللہ یہاں تو آپ ہی دیں گے سہارا یا رسول اللہ یہاں تو آپ ہی دیں گے سہارا اللہ سلامت رکھے جو مل کے بولے محبت میں بولو یہاں تو آپ ہی دیں گے سہارا اور خدا کا وہ نہیں ہوتا خدا اس کا نہیں ہوتا خدا کا وہ نہیں ہوتا خدا اس کا نہیں ہوتا جسے آتا نہیں ہونا تمہارا جسے آتا نہیں ہونا تمہارا یا رسول اللہ جسے آتا نہیں ہونا تمہارا یا اچھا ایک ہندو پنڈت بولے ہیں انہیں بھی ایک جملہ لکھا ہے ہندو پنڈت انہیں ایک جملہ لکھا کہتا ہے گو پنڈت ہوں مگر آقا تمہاری نعت لکھتا ہوں نہیں سبحان اللہ آخری کسی طریقے میں سے جمعہ سبحان جڑی ماشاءاللہ ذرا تھوڑا جا ٹل لا کے بولو نا سبحان اللہ جڑے گوڑے پڑھ کے بیٹھے چھڑ دے انشاءاللہ تواڈے نال آئے نے تواڈے نال انشاءاللہ گھر جان گے محبت نال ذرا بولو ایک بار سبحان اللہ کو پنڈت ہوں مگر آقا تمہاری نعت لکھتا ہوں کیوں لکھتا ہوں کی وجہ ہے کیونکہ تمہارا نام لگتا ہے پیارا یا رسول اللہ تمہارا نام لگتا ہے پیارا یا رسول اللہ تمہارا نام
جل مجدہ دی حمد و ثنا تو بعد آقا نامدار مدنی تاجدار محبوب پروردگار شب اسراد الدلہا سید الانبیاء امام الانبیاء خطیب الانبیاء سرتاج الانبیاء سند الانبیاء تتمہ انبیاء میزان الانبیاء خاتم الانبیاء ختم الانبیاء بلکہ فخر الانبیاء فخر آدم و بنی آدم نور مجسم شفیع معظم ہادی کل دانائے سبل مختار رسول مدنی تاجدار جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ واصحابہ وبارکہ وسلم دی بارگاہ مقدسہ دے اندر درود و سلام دا نظرانہ عقیدت و محبت پیش کرنے تو بعد میرے مسلک دے مقتدر علماء کرام سادات کرام نعت خانہ شیری لسان معزز و محترم مسلمان دوستو بزرگ و بھائیو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ گرامی قدر حضرات آج دا عظیم الشان پروگرام بسلسلہ ذکر مصطفیٰ صلی اللہ علیہ وسلم جس دے اندر میں اور تسی سب حاضر ہیں دعا ہے اللہ رب العالمین حضور رحمت کائنات صلی اللہ علیہ وسلم دے دامن کرم دا صدقہ ساڑی سحاضری اپنی بارگاہ میں شرف قبولیت عطا فرمائے اور جن دوست احباب نے اس محفل پاک دا اہتمام و انصراف فرمایا ہے اللہ تعالیٰ انہاں واسطے اس محفل پاک کو دارین دنیا سعادتاں دا باعث بنائے گرامی قدر حضرات محترم المقام جناب حافظ اشتیاق احمد صاحب انہاں دی شادی خانہ آبادی دے سلسلے دے اندر اس محفل پاک دا اہتمام کیتا گیا ہے انہاں دی شادی ہے انہاں دا نکاح ہے حضور رحمت کائنات صلی اللہ علیہ وسلم نے آپ نے ارشاد فرمایا الافصاح فی فضائل النکاح دے اندر امام ابن حجر مکی رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے حضور کائنات دوالی امام الانبیاء جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا ارشاد گرامی نقل فرمایا آپ فرمانے نے کہ حضور رحمت کائنات صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ایک بندہ اوے جدی شادی نہیں ہوئی وہ بندہ رات کو کھڑے ہو کے 70 نفل پڑھے کتنے نفل سارے بولنے 70 نفل پڑھے تو ایک او بندہ جدی شادی ہوئی ہے او بندہ رات کو کھڑے ہو کے صرف 2 پڑھ چھڑے چلو جنہ دی نہیں ہوئی وہ تے نہ بولو تو جنہ دی ہوئی وہ تے بولو بڑی میں کام دی گال دسا لگا گیا بڑی عظمت والی گال دے رحمت کائنات صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ایک او بندہ جدی شادی نہیں ہوئی وہ رات کو ٹھنڈے پانی نال وضو کرے وضو کر کے رات کو 70 نفل پڑھے ٹھیک ہے دے برعکس او بندہ جدی شادی ہوئی ہے او اٹھ کے صرف 2 پڑھ چھڑے میرے کریم آقا علیہ السلام نے فرمایا غیر شادی شدہ تے 70 نفل تے شادی شدہ تے صرف 2 نفل ایک برابر ہے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا صرف ایک جملہ اور اس دے حوالے نہ عرض کر کے تو پھر میں بعد میں جڑی قرآن دی آیت پڑھی اس دے ہوتے گفتگو کرنا چاہنا شادی کے حوالے نہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا النکاح من سنتی فمن راغب عن سنتی فلیس منی او کما قال فرمایا نکاح کرنا میری سنت ہے جن نے میری سنت والو منہ پھیریا فرمایا وہ ساڑھے وچوں ہی نہیں وہ ساڑھے وچوں نہیں حضرت امام غزالی رحمت اللہ تعالیٰ علیہ آپ لکھتے ہیں فرماندے نے جڑی عورت اپنے خامن دے گھر وچ جھاڑو مار دی جڑی عورت اپنے خامن دے گھر وچ جھاڑو مارے بیڑے چ جھاڑو مارے فرمایا اللہ انہوں اینا ثواب دیندا ہے جویں کعبے وچ جھاڑو مارنے دا اللہ ثواب عطا فرمائے اتنی عظمت ہے کہ سارے فضائل نے شادی دی دعا کرو اس محفل دا صدقہ جنہ دیاں بچیاں بچے جوان نے اللہ انہاں واسطے با ایمان با حیا رشتے عطا فرمائے توجہ یارو
قرآن پاک دے چند الفاظ جناب دے سامنے تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے. دعا ہے اللہ بیانی کی توفیق عطا فرمائے اور تو انہوں میں سن سنا کے سمجھن دی اور سمجھ کے اس دے اتے عمل کرنے دی اللہ ہمت اور توفیق عطا فرمائے. سارے محبت نہ بولیے آمین. اللہ کریم نے ارشاد فرمایا قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا. عام فہم تے سادے جرانگی جھٹکا جا ترجمہ. رب کائنات نے ارشاد فرمایا قل اے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم سونیا اپنے وحیو یوحا والے مقدس لب کھولو تے مٹھا مٹھا بولو. نہیں یہ نہیں جو میں تسی بولے ہو یہ نہیں بولو مچل کے بولو ذرا سبحان اللہ. یہ نہیں میں پہلے عرض کیتا میں ہے نقشبندی ہاں آستانہ علی حضرت کہنے والا شریف دا خادم ہاں ہے نقشبندی ہاں پر تھوڑا جا ذوق چشتیاں والا رکھنا مجمع پھڑکے یا دڑکے یا چنگا لگنا ہے کہ انجنا نہ ہوئے بھی جمعے وہ پنجابی پتہ دا بھی پنج بات باہر رہے بھی جمعے کسے پھوڑی دے آگے بیٹھنے پھوڑی نہیں الحمدللہ یہ آقا کریم ذکر دی محفل ہے تے سبحان اللہ ماشاءاللہ آندہ ہی مولوی ہے کہ بندہ بیٹھ کے چنگا لگنا ہے. محبت کا ایک بار یا کو ہاں سبحان اللہ. شاید نہ پتا ہوئے میں ایک گل دس دیا. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جڑا بندہ ایک باری سبحان اللہ کہندا ہے اللہ انہوں 90 نیکیاں عطا فرماتا ہے. یہ پتہ جانا آ بھی پتا ہونا جڑی اگلی گل دسن لگے. فرمایا جڑا بندہ ایک باری سبحان اللہ آندا ہے نا اللہ او دے نام دا ایک پلیا پلایا نور دا بوٹا بھی جنت چلا دے. جڑے تسی ٹھیلے ٹھیلے ہو کے آندے ہو مینوں خطرہ پیا کہ تانوں بوٹے بھی نکے نکے نہ لبن تے میں تے نہیں نہ چاہندا تانوں نکے نکے بوٹے لبن. میں نام جویں بھائی اشتیاق صاحب اونچی کہہ رہے ہیں یا قاری صاحب اونچی کہہ رہے ہیں انہاں دے بوٹے بڑے بڑے لگنے نے سارے دے بڑے بڑے بوٹے لگے ہن محبت نہ بولیے ذرا سبحان اللہ. فرمایا قل اے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم سونیا اپنے وحیو یوحا والے مقدس لب کھولو تے مٹھا مٹھا بولو. اللہ نہ اے نہیں محبت نہ بولو ذرا کوئی سبحان اللہ. قل اے حبیب تسی کہہ رہے ہو یا اللہ میں کی کہاں. فرمایا محبوب تسی فرماؤ یا ایھا الناس اے لوگو انی رسول اللہ الیکم جمیعا. اے لوگو سن لو بے شک میں تواڈے ساریاں ول اللہ دا رسول بن کے آیا. اللہ کریم نے فرمایا قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا. رب کائنات نے فرمایا واللیل دیا زلفا والیا سونیا اپنے مبارک وحی یوحا والے لب کھول دے مٹھا مٹھا بول دے. سونیا اپنے مبارک لب کھول کے ارشاد فرما دیو قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا. سونیا اپنے مبارک لب کھول کے تسی ارشاد فرما دیو میں عالم تصورات کی چرد کی تھی مولا یا اللہ تو جو کہنا ہے آپ ہی کہہ چھڑ اپنے حبیب نو کیوں فرمائے. سونیا تسی کہو سونیا تسی کہو رب دی بارگاہ چو جواب ہونا میرے حبیب دیا غلاما میں اللہ وا میں کلا وا میں احد میں جبارا میں قہارا میں علی کل شیء قدیر. میں آپ پہ بھی کہہ سکنا وا پر میری مرضی میں میری منشا میں میری چاہت میں میں چاہتا یہ گل میری ہووے سبحان میرے یار بھی ہووے. میں چاہتا یہ گل میری ہووے سبحان میرے حبیب دی ہووے. ایک تاندریاں والے دا پیر جدو انہیں اس لفظ نو پڑھیا ہے جب بڑا مدے دا جملہ بیان کیتا ناصر شاہ صاحب نے رکھ جدو بول دے تے پور وچ بول دے کہ رکھ جدو بول دے تے پور
مقام موسیٰ نبی دا کوہ دور وچ بول دے اور فیض بابے بلے دا قصور وچ بول دے پر رب جدو بول دے رب جدو بول دے حضور وچ بول دے اللہ کریم نے فرمایا قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا اے لوگو بے شک میں تھوڑے سارے ول اللہ دا رسول بن کے آیا بے شک میں تھوڑے سارے ول اللہ دا رسول بن کے آیا میرے تیرے کریم نبی دا فرمان کتاب الشفا دی اندر حضرت علامہ امام قاضی عیاض مالکی رحمت اللہ تعالی نے آپ نے لکھا میرے تیرے کریم نبی نے فرمایا فرمایا سن لو ما بین السماء والارض شیء الا يعلم انی رسول اللہ فرمایا سن لو زمین و آسمان اندر کوئی چیز ایسی نہیں جڑی مینوں نہ جاننی ہوے زمین و آسمان اندر کوئی چیز ایسی نہیں جڑی مینوں نہ جاندی ہوے کہ میں رب دا رسول بن کے آیا ہر چیز میرے نبی نو جاندی بولیے نا محبت نہ بولیے ذرا سبحان اللہ ہر چیز یہ وضاحت کرنا کہ ٹائم بڑا لگ جائے گا مینوں جڑا موضوع دیتا ہے وہ موضوع بڑا طویل ہے تے وقت بالکل قلیل ہے بالکل صبح نہ مراد لے کے میں رات کو 3 بجے آ رہا ہے کہ چنگا بول نہیں سکیا جان ہی نہیں چھڑتا سکیا بس موضوع بڑا طویل ہے لیکن وقت انتہائی قلیل ہے چند معروضات جناب نے موصول کرنی ہے اے سٹینڈ اے بھی چیزاں میں شمار ہے اے مائک اے بھی چیزاں میں شمار ہے اے کیبل تار اے بھی چیزاں میں شمار ہے اے کپڑا یہ بھی چیزاں میں شمار ہے میری سرکار نے فرمایا ما بین السماء والارض شیء فرمایا زمین و آسمان کے درمیان کوئی چیز وہ چیز ہی نہیں جڑی مینوں نہیں جانتی نہ اے نہیں پہلے میں کہتا روز نہیں مارنا ذرا محبت نہ بولو سبحان اللہ فرمایا وہ چیز ہی نہیں جڑی مینوں نہیں جانتی کہ میں اللہ دا رسول بن کے آیا ہوں گرامی قدر حضرات یہ تے گفتگو کریے اس چیز نو لے کے اگے چلیے بڑا لمبا پیریڈ ہے لیکن جڑا حکم دیتا ہے میں ادھر آواں تے تھوڑی جی تمہید یہ تے بڑھنا چاہنا پھر انشاءاللہ انہوں اس آیت نو اس حدیث نو لے کے اگے چلنا گا جڑا 2-2.5 گھنٹے 3 گھنٹے لانے نہ وہ دے اوتے چلنا ذرا ایک بار پیار نہ بولیے ذرا محبت نہ سبحان اللہ میرے تے تواڈے کریم آقا صلی اللہ علیہ وسلم آپ دی جدو عمر مبارک 25 سال دے قریب ہوئی میں نے تو تقریر ہی بھول جانی ہے تسی انج سبحان اللہ میں گجراں والے جوایا تے گجراں والے خطیباں دی تھوڑی جی پریشانی ہے انہاں نوں کو سبحان اللہ ماشاءاللہ دی ذات نہ میں نے تقریر ہی بھول جاندی کہ پتہ نہیں انہاں میری گل دی سمجھ نہیں آ رہی ہے میں سمجھا نہیں سکدا تے ایک ہی گزارش ہے بس سبحان اللہ ماشاءاللہ دی ذات ملدی رہے تے انشاءاللہ گل کے بعد دی رہے گی بولیے ذرا کوئی سبحان اللہ تنقید نہیں بزرگ بندے آگے بعض دفعہ 2-4 بار آکھی نا بزرگ بابے پھر تھوڑے جن راز میں مولوی چنگا سجا ہے پڑھتا نا سی آپ سبحان اللہ آپ سبحان اللہ ہے تواڈے اسدار بھائی پاس ہو کے پرا نکلی تے پیسرا ہوتا ہے پیسرے تو ادھر نکلی تے کہ پینڈے وہ پینڈ دا نام نہیں میں لینا مطلب سویرے تواڈے ٹٹریا ہویا یہ جی گل ہوئی سی اوتھے تقریر واسطے کیا رات تقریر کر کے میں آ گیا تے سویرے وہ انتظامیہ دے بندے نوں انتظامیہ والے نے ایک بندے نوں ملیا ایک بندہ آندا یار رات جڑا تسی مولوی سجا سی باقی تے گلاں ٹھیک سے مولوی بھوکا بڑا سی یہ بندہ پریشان ہو گیا بھائی پتہ نہیں یہ کولوں مولوی سویرے کیا دیا کچھ ہے مانگ رہی آ کے مولوی بھوکا سی انہوں نے کہا جی کی ہوا آندا منٹ پیچھے میں دیو سبحان اللہ آپ کو سبحان اللہ آپ کو سبحان اللہ یہ میں اس واسطے آنا کہ میں ذکر کرنے میرا بھی اوتھے نہ آ رہا ہے
تے میرا دل کرتا میرا نام آ رہا تسی سبحان اللہ کو تواڈے نام دا بڑا سارا باغ لگا ہوئے ہر غلام دا پسند اپنی اپنی مقام اپنا اپنا کیے جاؤ میں کشو مقام اپنا اپنا ایک بڑی طرح محبت نہ بولیے سبحان اللہ رحمت کائنات صلی اللہ علیہ وسلم کی عمر مبارک جدو عمر شریف ہوئی نا 25 سال دے قریب میرے آقا گھر میں تشریف فرما ہے چار پائی رکھی میرے آقا ادھر بیٹھے ادھر ایک چار پائی ہے اس چار پائی دے نبی پاک صلی اللہ علیہ وسلم کی پتری جناب عاتقہ وہ بیٹھی ہیں ادھر تیسری چار پائی دے وہ دے نبی پاک علیہ السلام دے شفیق چچا جناب ابو طالب بیٹھے ہیں اچانک جناب عاتقہ نے اینج نظر چکی نبی پاک صلی اللہ علیہ وسلم کا چہرہ بیٹھیا نا جدو حضور رحمت کائنات صلی اللہ علیہ وسلم کا نورانی چمک آیا جدو چہرہ تکیا تے ویکھ کے نا نبی پاک والوں تے اپنے بھائی نو آواز دے کے نے بھائی جان ذرا ادھروں تے ویکھو بھائی جان ذرا ادھروں تے ویکھو ابو طالب نے اینج نظر چکی نبی کریم صلی اللہ علیہ وسلم آپ نے جدو فتوحات چہرے تے نظر پئی نا کہندے نے ہاں پہن بڑا سونا پہ لگ رہا ہے میں کہ کیوں نہ سونا لگے جنہوں رب فرمایا سونے بنایا ہی سونا دن بنایا ہی جنہوں سونا ہے ہاں پہن بڑا سونا پہ لگ رہا ہے تے جناب عاتقہ کہندے نے بھتیجا ساڈا ہو گیا جوان تے کی خیال ہے بیاہ نہ کر دیں بیاہ ہی ہے شادی ہے میرا بھی دل کرتا ہے کہ نبی پاک نے بیاہ کا ذکر کریے نکاح کا ذکر کریے میں پنجابی کا بیاہ آکھیا بعد دفعہ پریشان نہیں ہوتا نبی پاک کا بیاہ بیاہ آندا ہے یہ پنجابی سے زبان ہے سمجھا تو میں بیاہ آکھیا شادی نہ کر دیں ابو طالب کہندے نے بہن گل تے تیری ٹھیک ہے پر گل ہے تینوں پتہ ہے مکے دے حالات اس ٹائم بڑے ٹف جا رہے ہیں کوئی تھوڑے جہاں حالات سے ہوندے نے تے کر لینے جناب عاتقہ کہندے نے اگر اجازت دیو تے میں ایک مشورہ نہ دیاں ایک مشورہ نہ دیا ابو طالب کہندے نے ہاں ہاں بہن دس کی مشورہ ہے جناب عاتقہ کہندے نے مینوں پتہ لگا رئیسہ مکہ ملیکۃ العرب سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ اپنا مال دے کے مکے دے بندیاں ملک شام کرنے لگیاں تے جے اجازت دیو خدیجہ میری بھی سہیلی ہے میں جا کے گل کرنی ہمیں 2-4 اونٹ ساڈے بھتیجے نوں بھی دے چھڑے جائے گا کما کے لائے گا بیاہ بھی ہو جائے گا ابو طالب کہتے ہیں گل تو تیری ٹھیک ہے چل بہن ٹھیک ہے تو گل کر لیں اچھا بھائی جان ٹھیک ہے میں آج کل جانی دن گزریا سارا دن رات پئی ادھر گھر وچ یہ پروگرام طے ہویا جناب عاتقہ دا جناب ابو طالب دے نال جناب سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ رات کا ٹائم میں بستر تے ستیاں نے اکھاں بند نے تے خواب وچ ویکھنیاں کیاں توجہ ہے سارے دی نہیں اے نہیں اجے توجہ نہیں ذرا محبت نہ بولیے سبحان اللہ بستر تے ستیاں نے تے اکھاں بند نے تے خواب وچ کی ویکھدیاں نے اچانک آسماناں دا چن ٹوٹیا ہے تے ٹوٹ کے جناب خدیجہ دی جھولی چ آ گیا ہے جناب خدیجہ دی اللہ جناب خدیجہ دی چولی چاہ گیا آپ نے خواب تکیا رات بیتی صبح دن چڑھیا 2 روایتاں ایک روایت ہے کہ اپنے نوکر رو بھیجیا ایک روایت ہے کہ آپ خود گئیاں اپنے چچا ذات پائی جناب ورقہ بن نوفل دے کول ورقہ بن نوفل میں چھتی چھتی گل کرنے میں حکم دیتا بھی اگے نکلنے وہ اگے تک جانا ہے اگے تک سبحان اللہ جا کوئی آرے کوئی در جناب خدیجہ گئیاں ورقہ بن نوفل چچا ذات پائی سی ورقہ بن نوفل جی بہن کیویں آئی ہیں جی کہنی یار ورقہ اج راتی میں ستی ساں تے میں خواب ایک عجیب منظر تکیا ہے بہنا کی ویکھے کہنی یار میں ویکھیا ہے کہ آسمانوں دا چن ٹوٹیا ہے تے ٹوٹ کے میری جھولی چ آ گیا ہے تے میں انہوں انج کر کے پھڑ دی پئی ہاں میں خواب بڑا عجیب تکیا ہے میں تیرے کول آئی تاں مینوں دس اس خواب دی تعبیر کی ہے مینوں دس اس خواب دی تعبیر کی ہے جدوں ورقہ بن نوفل نے ایک گل سنی نا جناب خدیجہ کولوں روایت چاہتا ورقہ بن نوفل نے جدوں گل جناب خدیجہ کولوں سنی ہے اٹھ کے اپنی جگہ تے کھڑا ہو گیا ہے کھڑا ہو کے جناب خدیجہ ول ویکھ کے کہنا نہیں خدیجہ سچی سچی دس دے راتی انجے ہی تکی آئی
خدیجہ سچی سچی دسنا راتی اندے تکیا ہے جناب خدیجہ بڑے انداز نہ کھڑی ہیں ہو کے فرماندیاں نے ورکا مینوں کیڑی ضرورت ہے جھوٹ بولنے دی اے جویں تکیا ہے تینوں اونجے ہی دسیا خدیجہ اگر تے صحیح بیان پہ کرنی ہے پھر تینوں مبارک ہوئے اگر اندھی تکیائی جنہیں منوں بیان کی تئی خدیجہ پھر تینوں مبارک ہوئے جناب خدیجہ کے لیے نے ورکہ بن نوفل کس گل دی مبارک دے رہی ہے ورکہ بن نوفل بول کی اندھنی خدیجہ اس گل دی مبارک دے رہی ہے کہ جڑا تو چل ٹوٹیا ویکھیا ہے ٹوٹ کے تیری چھولی دے اندر آئے اس خواب دی تعبیر میں ایسی امت دا جڑا نبی ہوئے گا تو وہ دی بیوی بن جائے گی ایسی امت دا جڑا نبی ہوئے گا تو وہ دی بیوی بنے گی جناب خدیجہ کبریٰ نے جدو ایک گل سنی ہے ایک لمحے دی خاطر اپنی نگاہوں جھکائے نگاہ جھکا کے تھوڑی دیر کے بعد اپنی نگاہوں اٹھائے نگاہ اٹھا کے برکہ بن نوفل ولوے کے آپ نے فرمایا بے برکہ بن نوفل ایک دس چھڑی آئی کہ آخر الزمان نبی دی میں بیوی بنا گی پر تھوڑی جی وضاحت ہور چانی تھوڑی جی وضاحت ہور کر دے برکہ بن نوفل کہنا نہیں خدیجہ دس کیڑی وضاحت ہور کروانی اب جناب خدیجہ کے لیے میں برکہ بن نوفل ایک دسی آئی کہ آخر الزمان نبی دی میں بیوی بنا گی پر وضاحت یہ چانیا ایک دس دے جدی میں بیوی بنا گی جدی میں سوچا بنا گی جدی میں گھر والی بنا گی جدی میں وائف بنا گی دس دے صحیح او کتھوں دا رہن والا ہوئے گا دس دے صحیح او دا قبیلہ کیڑا ہے او دا خاندان کیڑا ہے او دا ملک کتھوں دا ہے او کیڑے ملک دا رہن والا ہے یہ سب تو امپورٹنٹ گل لے ایک دس نا جدے نال میری شادی ہوئے گی او بندہ آپ کیویں دا ہوئے گا او بندہ آپ کیویں دا ہوئے گا جناب برکہ بن نوفل نے جدو جناب خدیجہ دی گل سنی ہے یا برکہ بن نوفل بول کی ہمیں آنے خدیجہ سن لے کہ تو بیوی بنے گی پہلی گل لئیو بندہ تہامی ہوئے گا دوسری گل لئیو بندہ مکی ہوئے گا تیسری گل لئیو بندہ قریشی ہوئے گا چوتھی گل لئیو بندہ ہاشمی ہوئے گا پنجویں گل لئیو بندہ مطلبی ہوئے گا کہ چھویں گل لئی او دا چہرہ انج چمکدا ہوئے گا جویں چودھویں رات دا چن چمکا ماردا او دا چہرہ انج چمکا ماردا ہوئے گا جویں چودھویں رات دا چن چمکا ماردا جناب خدیجہ نے اے جدو خواب دی تعبیر پوچھی ہے خواب دی تعبیر پوچھ کے آپ واپس اپنے گھر دے وچ آئیاں نے آ کے بیٹھیاں نے آپ دی ایک سہیلی ہے جہدا نام نفیسہ بنت منیہ ہے وہ بھی گھر وچ بیٹھی ہوئی ہے جناب خدیجہ فرماندیاں نے نفیسہ میرے نیڑے آ کے بیٹھ جا نفیسہ قریب آئی ہے ہاں بی بی دس کی گل ہے فرماندیاں نے نفیسہ آج راتی میں ستی سا عجیب خواب تکیا ہے بی بی دس کی دیکھی آئی کہ نے میں تکیا ہے آسمانہ دا چن ٹوٹ کے میری چھولی دی اندر آیا ہے میں اے خواب تکیا ہے کہ میں ہون سوچ دی پئیاں پتہ نہیں ہو کیڑا ہوئے گا جدی میں بیوی بنا گی پتہ نہیں او کیڑا عظمت والا انسان ہوئے گا جدی میں سوچا بنا گی جدی میں بیوی بنا گی جدی میں وائف بنا گی جناب خدیجہ نے جدو ایک گل کی تھی نفیسہ نے سنی آدھی بی بی اللہ چنگیاں کرے گا ادھر جناب نفیسہ جناب خدیجہ نے نال بیٹھے ایک اللہ میں مصروف ہو گئی ایک اللہ کر دیا پئیاں نے او جب نبی پاک دی پھوپھی جناب آتکا اٹھ کے بیڑے چکھڑیاں ہو کے آدھی چنگا میرا بھائی جان ابو طالب آج کر میرا دل کر دے آج میں خدیجہ نال جا کے گل کاری ہونی آج میرا دل کر دے آج جا کے میں خدیجہ نال گل کاری ہوں چنگا بہن ٹر جا ادھر نبی پاک دی پھوپھی جناب آتکا مکے دیا گلیاں وچ خراما خراما ٹردیاں جا رہیاں نے ادھر نبی کریم دی پھوپھی مکے دیا گلیاں چل دی ادھر جناب خدیجہ اپنے گھر وچ
کے بیٹھیاں نے تھوڑی دیر تو بعد جدو جناب آتکا جناب خدیجہ دے بوئے دیائیاں نے دروازے تے دستک دیتی ہے نفیسہ نو جناب خدیجہ نے فرمایا نفیسہ جا جا کے بیٹھ سی دروازے اتے کون آیا ہے نفیسہ دروازے دی آئی ہے دروازہ کھولیا نہیں آواز دے کے پوچھ دیا نے کون ہے دروازے تے دستک دیکھنے والا کون ہے جناب آتکا بول کے فرمایا نے میرا نام آتکا ہے نفیسہ نے اگلا سوال کیتا ہنی کتھوں آئی ہے آپ کہنیاں میں میں اتحامہ دی رہن والی ہیں اتحامہ کتھوں دی رہن والی فرمایا نہیں میں مکے دی رہن والی ہیں اے دس مکے دی رہن والی ہیں تے قبیلے کہڑی آپ بول کے نہیں میں قریشی ہوں اے قریش دی کس شاخ نہ تیرا تعلق ہے آنی میں ہاشمی ہوں اے ہاشم نہ تیرا پتر کدی تم اولاد ہے آپ بول کے نہیں سننی میں مطلبی ہوں میرا نام آتکا ہے جدو ایوی گل کیتی ہے نفیسہ نس کے پیچھے آگئی امیرنی بی بی خدیجہ باریک بی بی آئی ہے اپنا تعارف کینا لفظہ بھی پیش کر دی بھئی آنی ہے میں اتحامیہ میں مکیہ میں قریشیہ میں حاشمی کے میں مطلبیہ یا میرا نام آتکا ہے جب میں چھے گلہ جنابی خدیجہ نے سنیا نے جب بول کیا دیا میری نفیسہ جلدی کر دروازہ کھول دے انہیں لگتا ہے خواب دے پورے ہون دا بیلا بیلے آگے دروازہ کھول انہیں لگتا ہے خواب دے پورا ہون دا بیلا آگے جلدی کر دروازہ کھول جناب نفیسہ پھر سے مڑی آگئی دروازہ کھول لے جناب آتکا اندر آئیاں سلام دعا تو بعد جدو بیٹھی ہیں نا آپ ہیں آتکا کیویں آئی ہیں جناب آتکا کہہ دیا پہن گل ہے میں سنیا بھی تو اپنا مال دے کے مکے دے بندیاں نو ملک شام کرنے لگی ہاں میں ٹرن لگی ہیں مکے تو بھیجن لگی بندے تے بہن میں بھی تیرے کو کام آئی ہوں دس بہن کیڑا کام آئی ہیں جناب آتکا بول کے کہنے لگی ہیں پہنا تینوں پتہ میرا ایک بھتیجا ہے در یتیم صرف یتیم نہیں در یتیم ایسا نایاب موتی کی کائنات کوئی قیمت ہی نہ دے سکتا ایسا نایاب موتی جنہا کائنات کوئی مول ہی نہ دے سکتا میرا ایک بھتیجا ہے جدا نامی اسم گرامی جناب محمد صلی اللہ علیہ وسلم ہاں میں نے پتہ ہے تیرا ایک بھتیجا ہے کوئی نہیں جڑا تیرا پرا فوت ہو گیا ہے خدا بیٹا ہاں عبداللہ کا بیٹا اچھا پھر اے بی بی تو جو بندے نو مال دے کے بھیجنا ہے ملک شام انج کر کے 2-4 اونٹ میرے بھتیجے نے بھی دے دے کوئی 2-4 اونٹ میرے بھتیجے میرا دل کرتا ہے میں تو انو سرکار دی شادی دا ذکر نہیں سناواں جی میں بابا پوترے نو کہانی نہیں سناوندا تو پوترا جدوں دادا بن جائے پوترا جدوں دادا بن جائے 50-60-70 سال تو بعد تے او دادا بن جاندا ہے اونوں او دے دادے جڑی اونوں کہانی سنائی ہوندی نا او نہیں بھولدی سبحان اللہ پوترے نو او دے دادے کہانی سنائی ہوندی تے اے پوترا دادا بن جاندا ہے اینوں نہیں بھولدی اج میرا دل کردا ہے میں اج نبی پاک دی کہانی ہے سناواں نکے نکے بیٹھے جدو تسی بھی اللہ کے دادے بن جاؤ نا تو انہوں بھی نہ بھولے کہ ایک مولوی آیا سی تے حافظ اشتیاق صاحب کی شادی تے نبی پاک کی شادی دی گل کی تھی ہاں اے نہیں محبت نہ بولو ذرا سبحان اللہ اجے تے تمہید پیا بننا اجے شادی دے کے اللہ کو ذرا پیار والے کوئی محبت نہ اے 2-4 اونٹ میرے بھتیجے جناب خدیجہ کہندی ہیں اچھا تو آئی ہیں اس واسطے کہ تیرے بھتیجے نو اونٹ دے دیتے جانے ہاں بالکل ٹھیک سمجھی کہن گل ہے یہ دس تیرا بھتیجا اگے بھی کدی مال لے کے گیا ہے بیچن واسطے 2 روایتاں ایک روایت پیش نظر گیس دوسری روایت پیش نظر کہ آپ گیس ضرور سن مگر تجارت واسطے نہیں سن گئے ویسے اپنے چاچے نال گئے سن ملک شام بصرہ وچ واپس پڑتا ہے بہن میرا بھتیجا گیا تے ہے مگر اپنے چاچے نال ویسے گیا سی تجارت نہیں کرنے گیا تے بہن گل سنے نا اساں دینا مال تے جدو مال دینا ہوئے نا پہلے کچھ پرتیت کر لینی چاہیے بھی جنہوں مال دین رہے ہیں نقصان تے نہیں کرے گا مال جا منڈی چ جانا ہے اگر کوئی نقصان تے نہیں کرے گا آپ کہیں گے پھر تو کہنا کی چاہنی ہے جناب خدیجہ کہنی ہے انج کر تو کل اپنے بھتیجے نو لے آنا تے میں تھوڑا جہا انٹرویو لے لوں
جدید لفظ تھوڑا جا انگریزی دور کل کئی بندے انگریزی کا حیلا ہوا ہوتا ہے اس حوالے نال انگریزی کا لفظ بولیا تو اپنے بھتیجے نوں لائیں تھوڑا جا انٹرویو کچھ سوال جواب کریں گے مشیت نے مسکرا کے فرمایا نہیں خدیجہ تم کی لینا انٹرویو تو کی لینا انٹرویو میں تینوں جگ دا معلم بنا کے رہا کریم آقا علیہ السلام نے فرمایا انما بعثت معلما فرمایا میں معلم بن کے آیا میں پڑھان واسطے آیا تعلیم دین واسطے آیا اچھا چلو ٹھیک ہے میں پھر جانی سویرے لے آواں ہاں ٹھیک ہے لے آؤ جناب عاتقہ اٹھیاں سلام دا بعد چلیاں گئیاں گھر ادھر جناب خدیجہ کبریٰ رضی اللہ تعالیٰ عنہ سارا دن گزریا رات پئی جدو شام پئی نا ویڑے وچ منجی ڈٹھی تے آپ نے اپنا سجا ہاتھ اینج رکھیا سر دے تھلے تے اینج رکھ کے تے اینج بیٹھیاں لیٹیاں رنگ کر کے اچانک ایک پاسے تارا نمودار رہا تارا چڑھیا آپ تارے میں ایک منظر کشی کراں تارا چڑھیا ادھروں پھر ایک ادھروں تارا پھر ادھروں تارے ویندیاں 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 تارے ویندیاں پئیاں نے آندیاں نے اج تارے چڑھ دے پے نے چاند نہیں پہ چڑھدا تارے چڑھ دے پے نے چاند نہیں پہ چڑھدا عارفاں دے سلطان نے بڑی مزے دی گل کیتی آپ فرماندے نے ویکھیاں نے چڑھ پہ چڑھنا جناب خدیجہ کبریٰ نے اپنی نوکرانی جدا نام نفیسہ سی نفیسہ کا سن بی بی حکم فرمایا او تھے تیری ڈیوٹی ہے دروازے کے کھڑے ہوئے بی بی میں کی کرنا ہے فرمایا پہلے ایک اور کام کرا بی بی حکم فرمایا اے جتھے میں بیٹھی ہوں اے کرسی چوکے ایتھے ایک سٹیج لا پھٹے رکھ سٹیج لا توجہ رکھنا ذرا سرکار دی شادی سننے واسطے آئے ہو یا آپا صاحب دی شادی تے آئے ہو یا اللہ جڑا سبحان اللہ اچھی آمد ہے ایسے سال مدینے جائے جنہیں ہو رہی آنکھیں نہ جائے ہو بھی پر وہ جائے بیری بیڑے تھے 15 دن 8 دن پورا دریا دے وچ اگے پیچھے جے ہوندا جائے پھر آ کے وچ اونچی سبحان اللہ کہندا سوال دے ہے اور یا کو حضرت پیار سبحان اللہ اللہ اکبر کبیرہ
نفیسہ جی بیوی ایتھے تخت سٹیج لا ٹھیک ہے بیوی ہن ایتھے لے کے دو کرسیاں رکھ دیتیاں ایک اوتھے سٹیج لا بیوی لگ گیا ایک کرسی دے رکھ ٹھیک ہے بیوی رکھ دیتی اے جتھے ساڈا سٹیج اے دو کرسیاں جتھے رکھیاں نے نا ایدے اگے ایک بریک سوراخاں والا ایک چھوٹے چھوٹے سوراخاں والا پردہ لٹکا دے بیوی ٹھیک ہے پردہ لٹک گیا تو بیوی میرے واسطے کیوں کروں تیرے واسطے کروں تو اوتھے دروازے تے کھلو جا توجہ ہے سارے ہاں جی اوتھے دروازے تے کھلو جا ہن میں نقشہ تانوں پیش کر کے دسنا چاہنا بھی کیویں بی بی نفیسہ کھلوتی کیویں جناب خدیجہ بیٹھیاں انج بیٹھ کے نا فرمایا تو اوتھے کھلو جا بی بی میں اوتھے کھلو کے کی کرنا ہے تے اے جڑا اگے پردہ لٹکایا ہے ایک آدھے آستے فرمایا تیری ڈیوٹی لائی تو بوئے گے کھلونا ہے بی بی کیوں کھلونا ہے فرمایا تیرے تو میں ایتھے بیٹھی ہوں آ جڑی میرے نال کرسی نا ایتھے سونے دی ٹوپی پوے او جڑا ادھر سٹیج لائی نا اوتھے جڑی کرسی رکھی ہے او دے تے سونا پوے گا اچھا بی بی اے تے پتہ لگ گیا ایتھے توں بہنا ایتھے نال آتکا پوے گی اوتھے سونا پوے گا آ جڑا پردہ اگے لٹکایا ہے یہ کی وجہ ہے یہ کیوں لٹکایا کیا گل ہے میں توں کھلونا بوئے گے تے میں تینوں پوچھاں گی ویکھاں ذرا باہر دا پردہ چک کے بوئے دا کہ سونا آیا ویکھاں سونا آیا تے جے سونا آیا تے میرے دس نہیں ہوئی آ گیا جے نہ آیا تاں بھی دسیں اچھا بی بی جدوں میں تینوں دساں گی آیا پھر کی کریں گے آکھن لگی میں کراں گی میں اٹھ کے کھڑیاں ہو کے نالے تے کراں گی سونے دا استقبال کیا جڑا بریک پر سوراخاں والا پردہ ہے نا ایدے کول کھلو کے ایک باری ویکھاں گی سونا ٹردا کیویں جنہیں ہجے تک بھی سبحان اللہ نہیں نہ کی پکی گل ہے وہ بندہ صرف چول کھان آیا اور کچھ کر نہیں آیا جنہوں سرکار دی اتنی شان سن کے بھی نہ بولے سبحان اللہ تے پھر ہوروں کی کر سکتا ہے کہنے کہ میں تے کھلو کے بریک سوراخاں وچوں ویکھاں گی سونا ٹردا کیویں ٹھیک ہے ہن جناب خدیجہ بیٹھ گئیاں نفیسہ دروازے کے کھڑیاں ہو گئیاں نبی کریم صلی اللہ علیہ وسلم دی پھوپھی جناب آقا کہندے نے بیٹا جی پھپھو جی پھپھو جا بیٹا چلیے نا وہ جی کدھر وہ بیٹا ادھر انٹرویو دینا ہے انٹرویو دینا میرے قریب نبی مسکرائے فرمایا چلو پھپھو جان نبی پاک علیہ السلام اپنی پھپھو جناب آتکا دے نال خراما چل دے جس چمن وچ یار میرے جا کے زلفاں کھولیاں لے چلی بادے صبا خوشبو کی بھر جھولیاں مکے دیاں گلیاں خراما چل دے جا رہے ہیں نفیسہ نو جناب خدیجہ بیٹھیاں ہی تھے اوتھے کھلوتی دروازے کے نفیسہ جی بی بی ویکھاں سونا آیا ہن محبوب دا انتظار ہوئے بولو تو صحیح یاد رہا محبوب دا انتظار کردہ ہوئے بندہ بہ کے یہ تے انہوں ہی پوچھے محبنوں کہ ادھر دا بندی کی ہے جناب خدیجہ نے فرمایا نفیسہ ویکھتے صحیح پردہ چوک ویکھ بار گلی وچ سونا آیا کہ نہیں نفیسہ بنت منیہ نے انج دروازے کے پردہ لٹکدا سی پیا انج پردہ چکیا ہے پردہ چک کے انج گلی وچوں ویکھیا گلی بالکل صاف ہے بول کے امیاں نے بی بی خدیجہ جدا انتظار کردی سے ہجے تک سونا نہیں آیا جناب خدیجہ پھر انتظار پہ کر دیا نے فرمایا اچھا چلو تھوڑی دیر تو بعد آ جائیں گے تھوڑی دیر تو بعد پھر فرمایا نفیسہ بیٹھ صحیح سونا تشریف لے آیا ہے کہ نہیں لے آیا بی بی نفیسہ نے دوسری باری پھر پردہ چکی ہے بیٹھیا گلی بالکل صاف ہے کوئی بندہ بھی گلی وچ نہیں آ رہا اب بول کے آنیا نے بی بی خدیجہ ہجے تک تے سونا نہیں آیا ہجے تک سونا نہیں آیا میرا وجدان کہندا ہے جب دو باری آکھیا اے تیجی باری جناب خدیجہ ہن بیٹھ کے میرا وجدان کہندا ہے اے چشتیاں دے بادشاہ حضرت خواجہ غلام فرید دی زبان دے اندر آپ یقیناً بول کے امیاں نے سنیا میں ڈاٹھو
اینو سجایا ہویا کیوں احمد علی حاکم دی زبان دی اندر یقیناً جناب خدیجہ بول کی امیاں نے سونا میں گھر نو تا سجایا ہے بی بی کے زبان تے سجایا بول کی امیاں نے او آ جاونی میرے یقین ہے آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں میرے گھر میں بھی ہو جائے چراغ یا رسول اللہ میرے گھر میں ہو جائے چراغ انتظار ہو رہا سرکار کا میں کہ ویٹ کر دیا تھوڑی دیر تو بعد سر چکیا فرما دیا نے نفیسہ جی بی بی ویکھاں ہجے تک سونا آیا کیا ہو رہا جنہاں تانگ سجنا دی اڈی کن رات وچ کھلیاں یہ جنی محبت کا بولو ذرا سبحان اللہ آپ کھلا فرمایا نفیسہ بار پہ تیسری سونا آیا کہ نہیں نفیسہ نے کر کے پردہ چکیا ہے توجہ پردہ چکیا ہے جدوں پردہ چکیا ہے سامنے کی ویکھ دیاں نے ایک ماہ مدن کو راسا بدن نیچی نظریں گل کی خبریں وہ دکھا کے خبریں وہ سنا کے سخن دونوں پھونک گئے سب دل من دھن فرمانیاں نے بی خدیجہ ہدایت انتظار کر دی سے سونا تشریف لائی بی بی ہدایت انتظار کر رہی سے سونا تشریف لایا جدو اینی گل جناب خدیجہ سنی ہے اٹھ کے فوراً کھڑیاں ہو گئیاں نے اینج کر کے ہاتھ بلنے ہوئے نے فرمانیاں نے نفیسہ جلدی کر بوا کھول دے سونے نو اندر بلا لے او جڑی کرسی ہے اوتھے سونے نو بٹھا دے اجڑی میرے نال پئی ہے ایتھے خدیجہ اینو آد کن لے جدوں دروازہ کھلیا میرا وجدان کہندا ہے یقینا بی بی خدیجہ نے ویکھیا جدوں سونا اندر قدم رکھیا ہے جدوں سونے نے اندر قدم رکھیا نفیسہ اٹھ کے جناب خدیجہ اٹھ کے کھڑیاں ہو گئیاں نے او پریک سراخا والے پردے دے قریب ہوئیاں نے قریب ہو کے ایک نظر سونے نو جدوں آندیاں ویکھیا ہے جب ایک یقینا دیاں نے آ گئے سرکار میں بسم اللہ
खलीदा मैं खलीदा कुबरा ने जदों सरकार को एक नजर तकिए दूसरी नजर वेखण दी जुर्रत ही नहीं पई हाथ मन के खड़ियां हो गई मेरे नबी चलदियां चलदियां जदों जाके कुर्सियां सदारत पे बैठे ने इधर गरीबा के जनाबे जदों आतिका बैठियां ने जनाबे आतिका के भैन खदीजा तू आंदी से अपने भतीजे नु ले आई मैं ओदा इंटरव्यू लेना गल मजे दी सुनने वाली दे यारो फरमाया नी नबी खदीजा मैं अपना भतीजा ले आई हां जेड़ा इंटरव्यू लेना छेती कर ले मैं अपना भतीजा ले आंदा जेड़ा इंटरव्यू लेना जेड़ा सवाल जवाब कर जदों फरमाया ना सवाल कर जनाबे खदीजा आता के करेगी ऐसे फड़ के ना आंदियां ने बस जेड़ा सवाल करना सी ना कर लिया तू वापस ले जा जेड़ा सवाल करना सी कर लिया तू अपने भतीजे नु बोलो तो सही है वापस ले जा जनाबे आतिका ने हाथ छड़िया देख के आंदियां ने वैसे तेरा भी कमाल नहीं होगी कल मैं आई सदया कि असि दो चार ऊँट दे दे कल आंदी से कि पहला इंटरव्यू लेना ते आज जे मैं लैके आई हां ते अज इंटरव्यू कोई नहीं लिया ते आनी वापस लै जा एक ही तरीका है एक इंटरव्यू नहीं लेना जनाबे आतिका ने जब गल की जनाबे खदीजा सिर थोड़ा जा झुका के आंदियां ने गल है आखिया जरूर सी पर आखिया उदों सी जदों तकिया नहीं सी आखिया मैं बिल्कुल जरूर सी पर गल है जिन्ना नहीं देखिया वापस ले जा आपके नहीं अरे फिर हुन वो इंटरव्यू तवज्जो मेरी तरफ मेहरबानी फरमाओ तो इंटरव्यू नहीं लेना जनाबे खदीजा तुम कुबरा कहंदी है ना जेड़ा लेना सी ले ले तू अपने भतीजे नु वापस ले जा आप फरमाइए अच्छा चलो फिर गल फिक्स है ना हां बिल्कुल फिक्स है अच्छा चल ठीक है गल बाकी तो मुगी ये दस हुन मैं ले जाने ते बाकी ऊंठां दी गल किन्ने ऊंट देने ने जनाबे खदीजा तुम कुबरा कहंदी ने ऊंठां दी गल छੱਡ तू भतीजे नु वापस ले जा अपने नु जिस दिन काफला मक्के विचों जाना होगा ना एक दिन पहले तेनू मैं शाम नु इतला कर देंगे अगले दिन सोने नु कर दे ऊंट दे दे नहीं अजे नहीं गल अजे जनाबे खदीजा तुम कुबरा क्या ना तू ले जा एक दिन पहले तेनू इतला कर लांगे अगले दिन सोने नु कर दे ऊंट दे दे जनाबे आतिका कहंदी चलो तो ठीक है मैं कर देंगे पर ये दस ना भाई किन्ने ऊँट देने किन्ने ऊँट देने पर मैं तेनू की लगे तू कल छड़ी बस ऊँट दे देंगे कहंदियां ने नहीं गल मुक्की चंगी क्यों गल मुक्की चंगी नहीं आप कहंदियां ने वो चलो मुक्की है पर तेनू आख्या तू कर दे लै जा जदों काफला जाना है एक दिन पहले मैनू तेनू इतला दे देंगे चलो वो भी गल ठीक है फिर भी दस किन्ने ऊँट देने जब गल शुरू हो गई ना प्यार किन्ने देने वो कहेंगे तू लै जा जिदन काफला जाना है एक दिन पहले शाम को इतला कर लांगे अगले दिन घर दी ऊँट दे दें दो चार मिनट जो तकरार किया ना इसरार नहीं किया तकरार किया तो जो किसी गल का तकरार करिए स्वाद वध जाता है हुणे मन जाना मना लें किवें जदों कुरान की सूरत पढ़िए सूरह रहमान ते जिन्नी बारी तकरार करिए फाबी अय्यी आलाए रब्बिकुम तुकज़िबान स्वाद वधदा है कि नहीं बोलो तो सही है स्वाद वधदा है तो जदों तकरार बार-बार कीता ना जनाब खदीजा दुल कुबरा बोल के नहीं भैन आतिका बार-बार इको गल करी जानी है किन्ने ऊँट देने भैन तेनू आखिया ऊँटां दी गल छड्ड दे अपने भतीजे नू लै जा जिदन काफला जाना होएगा एक दिन पहले तेरे वाली तला खलांगी अगले दिन भतीजे नू भेज छड़ी ते मैं ऊँट दे देंगी जनाबे खदीजा जदों ये गल कीती है नबी साहब जनाबे आतिका
खदीजा बोल के आंदियां ने भैन गल सुन जिदन काबला जाना होएगा एक दिन पहले तेरे वाली तला खलांगी ते तू अपने भतीजे नु सुबह भेज छड़ी ते रह गई गल ऊंठां दे लेन देन दी नहीं 1 2 3 4 ऊंट की हसीयत रखदे ने तू सोने नु खल छड़ी मैं ते सारा काफला ही सोने दे अगे ला छड़ांगी तू सोने नु खल छड़ी मैं सारा काफला सोने दी अकेला छड़ांगी जनाब खदीजा ले जनाब खदीजा नाल गल करके जनाब आतिका वापस आ गई दिन गुजरते गए जदों ओ जान वाला दिन आया जनाब खदीजा ने पैगाम भेजा कि बीबी आतिका कल 8 बजे काफला निकलना है अपने भतीजे नु गल दे 8 बजे सुबह टाइम निकाल दे अच्छा ठीक अगला दिन होया मेरे करीम आका अलैहिस्सलाम आए आके खड़े हो गए जनाबे खदीजा तुल कुबरा ने आपका गुलाम सी जिदा नाम सी मैसरा ने बुलाया फरमानिया ने मैसरा गल सुन जी बीबी ऐ सूट फाड़ बीबी एदा की करना ये मेरे वास्ते मैं चले आ शाम पर मैं तेरे वास्ते नहीं ये सोने वास्ते अच्छा फाड़ के ना मैसरा ने सीने ना डाला अच्छा बीबी होर मेरे वास्ते कोई हुक्म है फरमाया हाँ हुक्म की बीबी फरमाया गल सुन मक्के तो शाम तो वापस मक्के तू सोने दे नाल सोने दे बोलो सही सोने दे ना रहना ते ए अपने ज़हन च ना भुल के भी ना ख्याल करियो भी साडा नौकर बन के जा रहा है ये ते सोने की मेहरबानी जेड़ा साडा माल लेके जा रहा है अच्छा इत्थे मैं रुक के एक बात अर्ज करना चाहना बाज़ दफा ज़हन च ख्याल होता भी शायद नबी पाक कोल पैसे नहीं सन ते शायद पैसे कमान गया ना मेरे नबी ने जो काम किया उम्मत की तालीम वास्ते उम्मत की रहनुमाई वास्ते किया हुजूर रहमत कायनात सल्लल्लाहु अलैहि वसल्लम ने उम्मत की रहनुमाई वास्ते आपने एक काम किया है गोया मेरे नबी नु पता सी क़यामत तक मेरे उम्मतियां ने तिजारत करनी मेरे नबी तिजारत करके दसिया मेरे गुलामा जदों तिजारत करने जाएगा सिर्फ ये ना समझी बच्चों का टुकर कमा के ले आया जदों जाएगा तिजारत मैंने की है मेरी सुन्नत समझ कर करेगा रब तेनू मेरी सुन्नत पे अमल करने का सवाब भी अदा कर चढ़ेगा कायनात वाली मोहम्मद नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम नु ए ना समझी कि साडे नौकर बन के जा रहे ने सोने की मेहरबानी जेड़ा साडा माल लेके जा रहा अच्छा ठीक है बीबी होर मेरे वास्ते हुक्म पर मैं गल सुन तू मक्के तो शाम तो वापस मक्के तक सोने दे रहना नाल ते राह विच जांदियां कोई भी नवा काम वेखे अल्लाहु अकबर सुभान अल्लाह यही तो सुनना ते मेनू जी माशाअल्लाह हम कीता ते तुसी इत्थे ही चुप कर गए सुभान अल्लाह जी वो इधर फैसलाबाद कह रहा सियालकोट दे इलाके च पिंड दे उत्थे गया ते तकरीर वाह की टेल शल कर जिन्ना को ऐसी लाया वो बंदे कोई ना बोलन मैं मुन्ने घंटे बाद तकरीर छड़ के दिल बर्दाश्त हो बैठे सी मस्जिद ना को जरा उत्थे बैठ गए बाद बंदा ने कि एडी छेती तकरीर क्यों छड़ी मैं यार स्वाद ही नहीं आया अजी क्यों तुसी ना सुभान अल्लाह ना माशाअल्लाह ना जज़ाकल्लाह ना इन्ना ने चुप करके बैठे रहे मैं अच्छा इस बात छड़ी जे मैं क्या ओहो सानू पहला दसना याद नहीं रहा साडे बंदे चुप करके तकरीर सुनदे मैं क्या ओ किवें आंदा जी मौलवी टेल लांदा रहे स्वाद वाह वाह होंदा ते मैं क्या मौलवी टेल लाए तुहानू स्वाद आंदा तुसी टेल लाओ मौलवी नू स्वाद आंदा ये ते गल चंगी नहीं तुसी सारे स्वाद लेके जाओ ते खतीब आवे भी दूर तो बेस्वादा ही टुर जाए ये चंगी तरह मोहब्बत ना बोलो कोई सुभान अल्लाह फिर प्यार ना बोलिए जरा कोई सुभान अल्लाह बीबी मेरे वास्ते हुक्म फरमाया तू मक्के तो शाम तो मक्के तक सोने दे रहना नाल कोई भी नवा काम वेखे ना सरकार दे नाल रिलेटेड इन्हां दे कोलों कोई भी नवा काम सौखा जिहा लफ्ज़ बोल दे कोई भी मौजज़ा वेखे याद रखी सौखा लफ्ज़ कर देता ना कोई भी मौजज़ा वेखे याद रखी बीबी क्यों फरमाया जिन्ने मौजज़े नवे वेखेगा उत्थे राह विच जांदे आ जो कुछ वेखेगा जिन्ने वेख के आके मैनू दसेगा ना कि इन्ने वेखे ने हर गल के बदले तेन 1000 दिरहम दिया हर गल के बदले 1000 दिरहम आखन लगा अच्छा हर गल मैं हाँ गल सुन जी बीबी एक चेते गल याद रखी जो वेखे याद रखी थोड़ी देर तो बाद मैसरा आंदा बीबी एक मैं गल अर्ज करना चाहना बीबी खदीजा कहंदी है दस आखन लगा बीबी बाद दफा वेखी गल भी भुल जाती है सुनी भी चेते नहीं रहिंदी कोई भुल जाता है
تے جڑی چیز بندہ لکھ لوے نا وہ تے بھلدی ہوئی نہیں اگر بی بی تو اجازت دے تے میں جو راہ وچ ویکھاں لکھ لواں تے ٹھیک ہے آخو بدی رسوٹ ہوئے جو ویکھاں لکھ لواں ٹھیک ہے فرمایا ہاں ٹھیک ہے یہ تو پکی گل ہو جائے گی ٹھیک ہے بی بی میرے واسطے اجازت فرمایا ایک اور گل سن جی بی بی او جڑی سواری کھلوتی نا اونٹ بی بی میرا فرمایا تیرا نہیں اس سواری کا تو پہلے میرے تو علاوہ اور بیٹھا کوئی نہیں کوئی دوسری روایت الفاظ نے کہ اس سواری تے آج تک کوئی بیٹھا ہی نہیں ہے یہ سواری بی بی کیوں دے فرمایا اے بھی سونے کو پیش کر دی سونے کی سواری سب تو اگے کری اچھا بی بی اجازت فرمایا چل جا میں اس باہر نکلیا جناب خدیجہ کا ایک رشتہ دار جس کا نام سی خزیمہ بلایا فرمایا خزیمہ گل سمجھی بی بی فرمایا میسرا دی میں ڈیوٹی لائی انہیں راج جو ویکھنا ہے وہ لکھنا ہے تو تیری ڈیوٹی ہے وہ سارے رات تو میسرا دی سی آئی ڈی کرنی ہے ویکھنا ہے میسرا جو لکھدا ہے صحیح لکھدا ہے جو لکھدا ہے صحیح لکھدا ہے اچھا بی بی انہوں گل دینا تو ہزار ہر گل کا ہزار تے مینوں کی لبنا فرمایا او دا بنے لاکھ او دا بنے ککھ تو سارے دا بس کوئی سی آئی ڈی کرنی او دا بنے نہ بنے تینوں 10,000 درود دیا کوئی اور فرمایا اور کوئی نہیں چل میسرا بھی باہر نکلیا خزیمہ بھی نکلیا باہر توجہ ہے ذرا کوئی ذرا پیار نہ بولیے سبحان اللہ جناب خدیجہ کبریٰ رضی اللہ تعالی عنہا دے کولو اجازت لے کے نا باہر نکلیا خزیمہ بھی میسرا بھی جب باہر نکلے اللہ اکبر کبیرہ جب باہر نکلے نا میسرا نے سرکار کو دیکھا دوڑ کے سرکار کو لایا آ کے انہیں سوٹ پیش کیتا حضور اے لے لو انہوں سے بہتن کرو میرے آقا نے سوٹ دے بہتن کیتا سواری لے آگے سونے دکے کی تھی حضور اے توڑی سواری میرے کریم آقا علیہ السلام سواری تے بیٹھے تو میسرا نے باغ پھڑ کے نا چنیاں سواریاں کھلوتیاں سن ساریاں سواریاں کو پھڑ کے سرکار کی سواری کھلو کے کھڑیا کر جب اگے کھڑی کی تھی نا کہ اپنا بھی اونٹ پھڑ کے نا جا کے سرکار کی سواری دے پچھلے پاسے کھلا رہے ہیں خزیمہ پہندا سی میں کہا اچھا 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 تو بڑا سیانا ہے تو رکھیا سونے دے نال کہ رات کوئی کام ہوئے تو فٹافٹ لکھ لو میں تو فکر نہ کر مالکہ تیری سی آئی ڈی واسطے مینوں کلے ہے تو فکر نہ کر تیرے تو پیچھے میں بھی نہیں رہندا تیرے بھی نال سواری رکھنی انہوں نے جا کے میں سارے پیچھے کھڑی کر دی تھی اچھا جی قافلہ جدو لگا نا ٹرن تے وچ دوجے بھائی بھی آئے سن وہ دوسرے بھی سن وہ وچوں ایک بولے آندا او میسرا اس قافلے دا نگران کیڑا ہی انہیں ایک اشارہ کیتا سونے انہیں آکھیا او انہیں آکھیا تینوں کی ہو گیا تینوں مدتاں ہو گئی نے جانے ہاں کوئی اے کل دا جے باہر ہے اینوں کو پتہ بھی ہے آج تک یہ یا میرے اینوں کو پتہ بھی ہے انہاں تے صرف مکے دی گلیاں وچ ٹردا ویکھیا لا مقامیاں حداں کراس کردا نہیں نہ ویکھیا بڑی مزے دی کسے گل نہیں کیتی اونے آکھیا ایتھے اکلا اچھا ٹھیک ہے چنگا بھی بچے میں تہاڈی مرضی ہونگی رکھ لو قافلہ جدو نکلیا نا جی مکے شریف تو مکے تو قافلہ ٹر پیا بولو مکے تو قافلہ سارے بولو سی مکے تو قافلہ روانہ ہے لو جی تمہید گئی میری موقع تمہید موقع گئی جڑی میں قرآن دی آیت شروع تے پڑھی سی نا وہ ہون لگا پھر پڑھا سبحان اللہ جڑی حدیث پڑھی سی وہ بھی لگا پھر پڑھا تے علماء نوں پوچھ لو تقریر صحیح شروع ادوں ہوندی ہے جدوں آیت پڑھ کے دی تفسیر اگے شروع کری سی سبحان اللہ کوئی جو بندے پریشان ہو گئے سر کو لگ پیا انہاں کہ مولوی 1.5 گھنٹے دی تیری تمہید ہے تقریر کنے کرے ہائے ہائے میں تک اے جناب اسی جہاں تک پہنچ گیا تے بڑی گل ہے اللہ ایک بار ذرا محبت نہ بولیے سبحان اللہ
काफिला जदों मक्का शरीफ तो रवाना होया अगे मेरे आका पिछे मैसरा पिछे खुजैमा बाकी सारा काफिला पिछे पिछे चलता जा रहा है टुरिए भाई अगे जरा मेरा ख्याल टाइम आवा हो गया 12:30 हो गए बस करिए जी अच्छा मुकम्मल करिए ये आज भाई यार तुसी है नहीं तो यार भी तुसी है ये बड़ा बड़ा किस्सा है 2-3 बारी मेरे सच चक्का ने बुलाया मैंने पूरा करो वो 6-7 हज़ार तक पहुंचे हैं तो मेरे अंदर जी 17,000 किधर पूरा होना मैं जब 17 बारी सदोगे सुभान अल्लाह अकबर तवज्जो एक बार इधर प्यार ना बोलिए सुभान अल्लाह अल्लाह करीम ने फरमाया सोनिया तुसी फरमाओ ऐ लोगों मैं तुम्हारे सारे नाल अल्लाह का रसूल बन के आया तो मेरे करीम नबी ने फरमाया कायनात की हर चीज जानती है कि मैं अल्लाह का रसूल चलो हुण मैं तुहानू दसन लगा केड़ी चीज जानती है कि मेरे नबी अल्लाह का रसूल ऐसे वाकया दे विच नाल नाले भी दसी जाना केड़ियां चीज़ां जानती है कि नबी पाक अल्लाह के रसूल ने नाल नाल नबी पाक दे ब्याह दा भी जिक्र करना है सुभान अल्लाह ये नहीं मोहब्बत ना बोलो जरा ऊंची आवाज में प्यार ना बोलिए जरा सुभान अल्लाह जदों काफिला मक्के चों निकलिया काफिला चलदा जा रहा चलदियां 5 मिनट 10 मिनट घंटा 2 घंटे 3 घंटे जदों 4 घंटे काफिला चलदा जा रहा काफिले वाले चलते जा रहे चलदियां अचानक काफिला रुक गया है काफिला ठहरे है मेरे नबी दे कन्ना दे मुबारका दे अंदर ओ जड़ियां पहले टलियां दी आवाज़ां आ रही सन टन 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 करके जड़ियां टलियां दी आवाज़ां आ रही सन अचानक जदों पीछे काफिला रुकिया है टलियां दी आवाज़ां जदों बंद होईयां है मेरे करीम नबी ने इंज पीछे तकिया है देख के फरमाया मैं सिरा अजी सोनिया की हुक्म है फरमाया पता कर पीछे की गल है काफिला क्यों रुकिया काफिला क्यों नहीं टुरदा आंदा जनाब पता कर नहीं आ मैं सया कहंदा ओ काफिले वाले ओ दसो की गल है ओ तुसी टुरदे क्यों नहीं क्यों रुक गए हो काफिले वाले विचों एक बंदा बोलिया आंदा ओ मैं सया गल वे ओ वेख दोपहर दा टाइम हो गया ही ये धुप बड़ी ज्यादा है ये गर्मी बड़ी ज्यादा पैंदी पई है असी खलोते तावा कि तुहाडे वल तुहाडी तवज्जो अपने वल करवाइए मैसरा ने आखिया की चाहते हो बोल के आखन लगाओ मैसरा ओ गर्मी बड़ी है कोई छां लब किधरे कोई छां लब जिथे असी चंद खड़ियां आराम कर लईए ए दोपहर दा टाइम छां थल्ले बैठ के कढ लईए हम मैसरा आंदा ओ काफिले वाले ओ ठहर जाओ पहला मालिका तो पुछ लैण दिओ ओ काफिले वाले ओ ठहर जाओ मैनू मालिका तो पुछ लैण दिओ मैसरा चलदियां जदों सरकार कोल आए मेरे आका ने फरमाया मैसरा की गल है आंदा सोनिया काफिले वाले कह रहे ये गर्मी बड़ी है किधरे चंद खड़ियां आराम कर लईए क्योंकि रेस्ट जस्ट फॉर हेल्थ ये रहन किधरे आराम करना सेहत वास्ते बेहतर है आंदा जनाब काफिले वाले कहंदे पने किधरे छां लभो ते छां थल्ले आराम कर लईए मेरे करीम नबी ने जदों मैसरा दी गल सुनी मेरे नबी मुस्कुरा पने मुस्कुरा के फरमाया मैसरा एक गल पूछा चस आंदा जनाब हुक्म होवे फरमाया मैसरा इन्हां नु पूछ ओ काफिले वाले ओ छां थल्ले पैणा जे या उत्ते उत्ते छां होवे थल्ले थल्ले टुरदे चलीए ओ इन्हां नु पूछ ले ए छां दे थल्ले ही पैणा जे या उत्ते उत्ते छां होवे ते थल्ले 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 टुरदे चलीए मैसरा हैरान हो गया जनाब ये किवें इत्थे ना दी चीटी रोड के ना इस फैदे दे बूटे लगे ने इन्हां दी छां नहीं दसा जाने एक खजूर दा बूटा ओ 7 पैरियां पर लगा होया ए दूजा बूटा इस पासे लगा खजूर इत्थे ते ओ छां दी गल ही कोई नहीं मेरे नबी मुस्कुरा के फरमाया मैसरा तेरे तो पूछिया है ओ 10 छां थल्ले पैणी या छां दे थल्ले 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 टुरना आंदा जनाब अगर इंज हो जाए उत्ते उत्ते छां होवे ते थल्ले थल्ले असी टुरदे चलिए ए पिंडा भी नेड़े लग जाएगा ते धुप तो भी बचे रहांगे ए धुप तो भी बचे रहांगे ए पिंडा भी नेड़े लग जाएगा पर जनाब इंज दी छां मिलेगी किथे मेरे करीम नबी ने फैसलाबाद दी सरजमीन विच आका दा जिक्र सुनने वास्ते आने वाले गुलामों हजूर दे कयूर सुन्नी मुसलमान गुलामों जदों मेरे नबी ने फैसला दा जुमला सुनिया है मेरे पाक
اپنی نگاہ مبارک آسمانہ وال اٹھائیے دور ویکھیے ایک بدلی دا ٹکڑا کھلوتا ہویا ہے میرے نبی نے انج انگلی دا اشارہ بدلی دے ٹکڑے نو کیتا ہے انج اشارہ کیتا انج بدلی دے ٹکڑے نو اشارہ کیتا میرے نبی دی انگلی دا اشارہ ہویا انج انگلی دلی انج میرے نبی دی انگلی آ رہی ہے پیچھے پیچھے بدلی دا ٹکڑا انج نہیں سبحان اللہ تھوڑی آواز گھٹ ہو گئی میری اونی بات بس ہو جائے انج جدوں میرے نبی نے انگلی دا اشارہ کیا بدلی دا ٹکڑا بھی جدوں اٹھی آیا میسرہ نے جدوں بدلی دا ٹکڑا انگلی دے اشارے نال تکیا میسرہ جلدی نال اپنا ہاتھ پایا جیب وچ کٹی لال ڈیری کٹ کے منہ کیتا مکے ول آندا بی بی خدیجہ پہلا ہزار تیار کر لے میں تکیا اے سونا اے بدلی دے ٹکڑے نو اشارہ کرے اے بدل دا ٹکڑا نوکر دی طرح نال نال ٹرن لگ پیندا اے بدلی دے ٹکڑے نو اشارہ کرے اے بدل دا ٹکڑا اے نوکر دی طرح نال نال ٹرن لگ پیندا جدوں میسرہ لکھیا خدیمہ چھال مار کے اونٹ تو تھلے آیا آ کے میسرہ دی ڈیری پھڑ لی آدھا وفا لکھیا کیا اے وفا لکھیا کیا میسرہ آدھا تینوں کی لگے جو میری مرضی چاہے میں لکھا انہیں آکھیا مرضی میں نہیں کرن دینی اے وفا لکھیا کیا اے ڈیری اگے کر کے آدھا پڑھ لے اٹھے لکھیا سی اے بی بی اے سونا انگلی دا اشارہ کرے اے بچہ آسمانہ دا نوکر دی طرح نال نال ٹر دے او سنی مسلمانوں میں کہنا چاہنا وا پاویں آسمانہ دا بدل پر بدل بھی میرے نبی نو جان دے کہ میرا نبی رب دا رسول بن کے آیا بدل بھی جان دے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم رب دے رسول بن کے آئے اچھا قافلہ چلا جا رہے ہیں بدل ہوتے ہوتے چلے چلے قافلہ چل رہے ہیں ایک مقام پہ جا کے ابن جوزی رحمت اللہ تعالیٰ لکھ دے فرماندے نے قافلہ چلدا سی کہ اچانک نبی پاک دے کناں وچ آواز آئی سونیا ساڈے تے وی نظر کرم فرماؤ چٹکا پنجابی ترجمہ کیتا سونیا ساڈے تے وی نظر کرم فرماؤ میرے کریم نبی نے کر کے دائیں ویکھیا ادھر ویکھیا بازار نزدیک کوئی شے نظر نہ آئی میرے نبی سواری نے تھوڑا جا ٹوریا جو ہی سواری نے دوسرا قدم اگے رکھے نا پھر آواز آئی سونے اسی بھی تھوڑے کوئی لگ رہے ہیں اسی بھی تھوڑے لگ رہے ہیں آقا دا نظر کرم ہو جائے ساڑھے تے بھی مہربانی ہو میرے کریم آقا علیہ السلام نے جب دوسری باری سنے نا کہ آقا کریم نے بال کھچیا سواری میں روک لیا سواری رکی میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم سواری اتھلے اترے جدھر جدو میرے آقا رکے نا سواری اتھلے اترے آقا نے ایک نظر اٹھائی دور ویکھیا ادھر بھی پہاڑی ہے ادھر بھی پہاڑیاں دے درمیان میں ایک واڑ لگی جو اس واڑ دے اندر کو جو اونٹ کھلوتے ہوئے اونٹ کھلوتے نے تے اونٹ منہ کر کے نا نبی پاک اونٹ منہ کر کے نبی پاک تے نبی پاک نو آوازاں پہ مار دے آواز بول کے قوالا مار کے میں سونے کرم کی نظر ہم پر خدا
سنی ہے جب اونٹاں دی آواز سنی میرے نبی چلدیاں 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 اونٹاں دے قریب گئے میرے کریم نبی نے فرمایا اوئے اٹھو کی گل ہے اونٹ کہندے نے سونیا ساڈے ذرا جسماں ول چھاتی مارو آقا سانو کوڑ دی بیماری پی گئی ہے اے مالک چوک کے سانو شہروں مار کر دیتا ہے اے دو پہاڑیاں دے درمیان اے واڑ لا کے سانو اس واڑ دے اندر مکفل کر دیتا ہے ایتھے سانو ڈک دیتا ہے حکیمہ طبیبہ نے آکھیا اے لا علاج ہو گئے نے انہاں نو کوئی بھی علاج کارگر نہ دے ثابت نہیں ہو سکدا آقا حکیمہ طبیبہ تے لا علاج قرار دیتا ہے سونیا جدوں ایتھوں تہانوں لنگدیاں ویکھیا اسی ویکھ آکھیا مک گئے دکھ سارے اے مولا کرم کمائے خوشیاں مناؤ سارے سجے آقا آئے خوشیاں مناؤ سارے سجے آقا آئے خوشیاں مناؤ سارے سجے مل کے جنہاں نو خوشیاں سجا دیا مدی مل کے بولو خوشیاں مناؤ سارے خوشیاں مناؤ سارے سجے اجڑے اسی سنی بیٹھے ہاں اسی کی ہمیں انگارے ڈاواں گھر بار سجاواں سڑے کوئی اسی جشن مناواں رج والا کا تہانوں لنگدیاں ویکھیا اساں کیا ہن غماں دا ویلا مک گیا سونا کریم آ گیا طبیباں دا بھی طبیب آ گیا میرے کریم آقا علیہ السلام فرمایا تسی چاہندے کی ہو سونیا ذرا ساڈے ول چاتی مارو ساڈے جسم مفلوج ہوئے پے نے کوڑ دی بیماری آقا ساڈے تے میرے کریم آقا علیہ السلام نے اے نہیں فرمایا اے تے اللہ دا کام تلقید میرا مزاج نہیں کسی تے اٹیک کرنا کسی نوں جاننا اصلاح دعوت ضرور دیاں گا شاید کہ تیرے دل میں اتر جائے کری بات میرے آقا فرماتے ہیں ما بین السماء والارض شیء زمین و آسمان دی کوئی چیز ایسی نہیں جڑی مینوں نہ جان دی ناراض نہ ہو تے ایک جملہ کہہ دیاں پر انج تے نہیں نہ آکھنا جویں تسی آکھیا کوئی سبحان اللہ میں کیا یار پاویں اونٹ نے پاویں اونٹ نے پاویں پاکستانی اونٹاں نالوں پھر بھی چنگے نے اونٹ ہو کے میرے نبی نو وعدہ مارو سونیا اسی اونٹاں تانوں لنگدیاں ویکھیا اساں آکھیا طبیباں دا طبیب ہے میرے کریم آقا نے وہ واڑ دے اندر قدم رکھیا تے کیتا کی پھیریا نا میرے نبی دا ہاتھ جدوں اونٹ دے جسم تے پھیریا اونٹ وہ جڑا کوڑ دا ماریا سی نا بالکل این جسم فٹ تندرست سبحان اللہ انہیں اپنے جسم نو چھڑیا تندرست کھڑا دوسرا کی ہے میرے آقا نے دے ہاتھ پھیریا وہ بھی ٹھیک تیسرے تے پھیریا وہ بھی ٹھیک چوتھے تے پھیریا وہ بھی ٹھیک جدو میسرہ نے سارے اونٹاں دی کفیت تکی ہے میرے نبی ایک اونٹ دے ہوتے ہاتھ پھیر دے نے اونٹ ٹھیک ہوندے جا رہے ہیں میسرہ نے جدو اونٹاں دے صحیح ہون دا منظر تکیا ہے میسرہ اپنا ہاتھ پایا جیب وچ گڈی لال ڈری مکے ول منہ کر کے آندانی بی بی خدیجہ 2000 تیار کر لے میں تکیا ہے میں اپنی اکھاں نال ویکھیا ہے اے سونا اے بیمار اونٹاں دے جسم تے ہاتھ پھیرے رب انہاں نوں صحت عطا فرما چھڑدا ہے میسرہ نے جدو لکھیا نا کوئی اما آیا چھاؤ مار کے اتر گیا اب کھاؤ نا جناب کی لکھیا جائے انہیں آکھیا بند کر کے نا میسرہ ڈیری آندہ تینوں کی لگے بھائی میری مرضی جو مرضی نہیں انہیں کہا مرضی والی گل نہیں وہ کھانا پائے تاں کے جانے تے ایتھے ہی رہے گا انہیں ڈیری کو لیا اندر ویک کی لکھیا بیمار جس اونٹاں دے جسم دے ہاتھ پھیرے ٹھیک ہاں ٹھیک ہے اللہ ڈیری پائی جے وچ قابلہ بیٹھا کنے ہوئے
17 ਤੱਕ ਜਾਣਾ نہیں پریشان نہ ہو بس میں تواڈے سوچ تو بھی پہلے تقریر چھڈا ایک بار ذرا پیار نہ بولیے سبحان اللہ قافلہ نہ چلدے جب شام پہ گئی نا سامنے ایک جنگل سے میرے کریم نبی نے فرمایا میسرہ جی جناب فرمایا قافلے والے نے کہو قافلے والے ہو اج اساں شام اس جنگل وچ گزارنی جب میرے آقا نے فرمایا نا شام اس جنگل وچ گزارنی ابو جہل وچ بولیا ہوئے وہ تینوں سمجھ نہیں ہے آج تک کبھی اس جنگل میں اسی رہ بھی ہیں آج تک اسی رہ بھی ہیں انہیں کہا بھی نہیں رہ پویں رہے ہیں پویں نہیں رہے پر آج رہنے ہیں آج رہنے انہیں کہا کیوں آدھا مالکہ رکھے انہیں کہا اتھے نہیں رہنا انہیں کہا تو نہیں رہنا تو تم سواری کھینچے گا اساں اتھے ہی رہنا ہے جیڑی بکری جنالوں نکھڑ جائے وہ دے پلے کاکھ نہیں رہندا کیوں ہوئی جیڑی بکری اجڑوں بچھڑے وہ بگیاڑاں جو کی رہ جاندی ہے دعا کرو اس اجڑ چوں کو نکھڑ نہ جائے اس اجڑ چوں کوئی بولو تو صحیح ہے ایک شیخ صاحب کی گل یاد آ گئی آپ فرماندے نے بکریاں جا رہی ہیں سب تے ایک بکری نا اجڑ چوں نکھڑ گئی نکھڑ کی سیر پہ ہو گئی جدو سیر پہ ہوئی تو پیچھے بگیاڑ لگ گیا اگے کے بکری پیچھے بگیاڑ نے بھی دوڑ لائی بکری اس تو اگے دوڑ ماندیاں لانیاں بکری نے ماری چھال اگے سی دل بکری چھال ماری وہ 10 فٹ اگے جا کے ڈگی بگیاڑ نے بھی چھال ماری وہ دے تو 5 فٹ پیچھے جا ڈگیا دوویں پھس گئے بگیاڑ نے پیچھے ویکھیا پیچھے بھی دل اگے بھی دل سجے بھی دل کھبے بھی دل جدو اگے ویکھیا نا تو بکری اگے ویکھے اگے بھی دل پیچھے دل سجے ہر پاسے دل بکری نے انج ماریا دھیان پیچھے ویکھیا پھسیا پیا ہے جدو بکری نے ویکھیا نا بگیاڑ دا پھسیا تے بکری ہس پئی بکری جدو اسی نے شیخ صاحب فرماندے نے بگیاڑ آندا ہے کی گل ہے کیوں اسی ہیں تو ہی پھسی ہیں میں بھی پھسے ہیں انہیں کہا تیرے پھسنے سے میرے پھسنے زمین آسمان دا فرق ہے کیا کیوں آخر لگی گالے میں تم ہی پھسے ہیں تے پھس میں نہیں گئی بس میں اسی تاما میں خسمہ لیاں تو بے خسمہ ہے میں خسمہ لیاں تو بے خسمہ لگا کی مقصد بگیاڑ سی لگا بگیاڑ نو کی پتا بے خسم کی ہوندے انہیں آکھیا کی مقصد انہیں آکھیا مقصد ہے کہ جدوں پینی میں شام ساڑھے مالک میں جا کے جدو بکریاں ایک ایک کر کے ویک کے سارے باڑے کی ڈکڑیاں انہیں ویکھنا ہے بھئی پھلالی بھی آ گئی کالی پیلی بھی آ گئی چٹی بھی آ گئی سنگالی بھی آ گئی فلانی بھی آ گئی فلانے ٹوٹے پیرالی بھی آ گئی ٹوٹی پوچھل والی بھی آ گئی ایک کن کتری بھی آ گئی دووے کن والی انہیں جدو ایک ایک کر کے نال ایک سارے ڈکڑے نے نا تے گندیاں بکریاں جدو انہیں ویکھنا نا کہ میں نہیں آئی انہیں جدو ویکھنا نا میں نہیں آئی انہیں آواز دینی ہے نور محمدہ اور رشید او وحید ابا جی کی گل ہے وہ پھڑو ڈانگا لبو بتی ابا جی کیوں وہ شام پہ گئی ایک بکری پتہ نہیں کتھے گئی تے شام پہنی ایک ڈنڈا پھڑ لینا باقیاں نے بتی پھڑ لینی کسے سوٹا پھڑنا کسے ڈانگ پھڑنی تے سارے جنگل وچ آنا ہے تے ٹردیاں جدوں ایتھے آنا ہے نا انہاں دی جدوں نظر میرے تے پینی ہے انہاں نے پھڑ کے مینوں باہر کڈنا میرا منہ بھی صاف کرنا ہے تے صاف کر کے مینوں لے جانا جدوں تیرے تے پینی نظر تیری دھون چ مارنے نے ڈانگاں میں اسی تاواں میں مالکاں لیاں مالکاں مینوں چھڑا کے لے جانا شیخ صاحب دی گل کر کے آندے نے او کسے دے سرے چڑھ کے مال تینوں کو سانبھن والا تے ہوے کسے دے سرے چڑھ تینوں کو سانبھن والا ہوے تے آ کسے شیخ دے قدماں تے قدم ہاتھ رکھ کسے شیخ دا پٹا اپنے گل دے وچ پا خدا دی قسم ہے نا دنیا وچ پریشانی نہ قبر حشر وچ پریشانی ہے اللہ اکبر انہاں کہا اج تک ایتھے رہے ہو انہاں کہا پائی نہیں رہے پر مالکاں آکھیا اساں ایتھے ہی رہے یہ تیرا نہیں ہوں تو ٹر جا چوسی امیر کا منہ بنا کے اندر نہیں پھر نہیں میں چلو جی میں تہاڈی مرضی ہو گئی پھر سے میں کہا چنگا اچھا جدوں سارے بہ گئے نا کوئی ایتھے کوئی اوتھے سارا قافلہ اس جنگل وچ بکھر کے بہ گئے کوئی 4 بندے ایتھے 4 اوتھے 4 اوتھے 4 اوتھے 5 سارے جدوں بہ گئے نا جی ابو جہل جڑا وہ نون اندر سوڑ پئی انہیں آکھیا میری منی نہیں ہے اس منڈے انہوں میں کیا سی نہیں پہنا پر بہ گیا چلو کوئی گل کوئی ویک پوائنٹ لگی
وہ टुर पिया अपना नाल दा लभण वास्ते कि कोई एक बंदा होवे मेरे नाल जिहड़ा कोई इतराज ते कर सके ना टुरिया टुरदियां अल्लाह जी मस्जिद इंतजामिया होंदे ने 30 बंदे 10 बंदे 15 बंदे मस्जिद दे विच इंतजामिया होंदी 15 बंदियां दी 20 दी वो 20 बंदे दी इंतजामिया होंदी ते 19 बंदे एक पासे होंदे ने ते एक विच इंजदा जरूर हुंदा जिहड़ा कल्ला एक पासे हुंदा सच्ची गल है तुसी ते नहीं बोलना क्योंकि तुसी ते इंतजामिया च हुंदे हो स्टेज वाले बड़ी छेती आख्या जी बिल्कुल हुंदे ने वो 19 बंदे एक पासे हुंदे ने एक बंदा एक पासे हुंदा है 19 आखना एक चिट्टी टैल लवानी उन्हें आखना ना इत्थे पीली लगनी हुंदा जरूर एक दा बंदा हर महकमे हर घर एक दा जरूर एक दा हुंदा बखरा टुरन वाला उन्हें आख्या भाई सारे इत्थे बह गए ते हुण को मैं अपने नाल दा बंदा लभा टुर पिया उठ के टुरदे आया वेख्या 4 बंदे बैठे वो सुनाओ भी कोई परेशानी होना कोई परेशानी नहीं सोने नाल आए हो गई फिर परेशानी सरकार नाल आए फिर परेशानी उन्हें कहा भी इत्थे तो नहीं अपना दाव गली थोड़ा जाके गया कोई परेशानी नहीं ना ना सरकार का सदका लंगर लभदा उन्हें आख्या नहीं इत्थे भी गल अगे गया कोई परेशानी ना कि नहीं टुरदियां वेख्या एक पासे एक मुंह बना के बैठा सी उन्हें जाके पूछा तेनू खैर है सारे हसदे पर उन्हें कहा की करिए पानी नहीं पै लभदा पानी जदों ने कहा पानी लभदा अबू जाल हस्या ने कहा मजा आएगा ना हुण ते ना उठ मेरे नाल किथे चल चलिए मैसरा कोल टुरिया मैसरा कोल ओ मैसरा तेनू मैं आख्या सी इस मुंडे दी गल ना मन इस जंगल तक नहीं रहे कि पानी कोई नहीं उन्हें कहा तेनू की पता आ एक बंदा मैं मर चले पानी और प्यासे पानी नहीं लभदा उन्हें कहा ठहर जा क्यों रौला पाएगी आह मेरे नाल पहला मालकां नूं ते पुछ लईए आह मालकां नूं पुछ लईए हुण गल मुकाईए छेती टुरिया सरकार दे कोल आया मेरे करीम आका ने साहब मैं मैसरा की गल है कहंदा जनाब काफिले लिआंदे ने पानी कोई नहीं 2 रवायतां ने एक रवायत जी मेरे आका फरमाया मैसरा ओ पत्थर नजर आ रहे हैं जी नजर आ रहा है मैं चौक थलो पानी निकल आया वैसे मैनू नहीं पता इल्मे गैब की होता है मेरे नबी आज तक उस पहले जंगल च आए भी नहीं ते बैठे फरमाया वो पत्थर चुक मेरे नबी नू पता किथे की फरमाया वो पत्थर चुक मैसरा ने पत्थर चुकया थलो पानी दूसरी रवायत हजूर पानी कोई नहीं मेरे नबी अज लेटे सन जो मैसरा की गल सुनी मेरे आका उठ के बह गए उठ के ना ते मेरे नबी ने अपनी हड्डियां जमाई सुभान अल्लाह एड़ी जदों मारी ना जमीन ते पानी दा चश्मा विचों सुभान अल्लाह सुभान अल्लाह कोई सुभान अल्लाह तुसी बड़े सर पूछा कि मौलवी भी हौली हौली लगा ते भी हौली करके काम चला रहे हैं एंड हड्डी मारी पानी दा चश्मा निकलिया अल्लाह अकबर अच्छा मैं ते तुसी माशाअल्लाह सारे सेहतमंद बैठे हो जान भी सारे च है ਅਸੀਂ ਸਾਰੇ ਰਲ ਕੇ ਇੱਥੇ ਮਾਰੀ ਹੱਡੀ ਸਾਰੀ ਰਾਤ ਲੱਗੇ ਰਹੇ ਚਲੋ ਪਾਣੀ ਨਿਕਲੇਗਾ ਤੁਸੀਂ ਸਿਆਣੇ ਬੰਦੇ ਹੋ ਤੁਸੀਂ ਆਖੋਗੇ ਮੌਲਵੀ ਤੇਰਾ ਦਿਮਾਗ ਫਿਰਿਆ ਤੂੰ ਪਾਣੀ ਕੱਢਣ ਸਾਰਾ ਦੀ ਹੱਡੀਆਂ ਟੁੱਟ ਜਾਣੀਆਂ ਨੇ ਚੱਲੇ ਸਾਰੀ ਰਾਤ ਹੱਡੀਆਂ ਮਾਰਦੇ ਰਹੀਏ ਪਾਣੀ ਨਹੀਂ ਨਿਕਲਣਾ ਹੱਡੀ ਟੁੱਟ ਜਾਏਗੀ ਕਿਉਂ ਪਾਣੀ ਬੜਾ ਡੂੰਘਾ ਹੈ ਤੇ ਨਾਲੇ ਜ਼ਮੀਨ ਨੂੰ ਕੀ ਪਤਾ ਸੀ ਕਿਉਂ ਹੱਡੀ ਮਾਰਨਾ ਹੈ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਹੱਡੀ ਮਾਰੀ ਜ਼ਮੀਨ ਨੂੰ ਵੀ ਪਤਾ ਮੇਰਾ ਨਬੀ ਹੱਡੀ ਮਾਰਦਾ ਕਿਉਂ क्यों जमीन है जमीन मेरे आका फरमाते ने जमीन और आसमान की शायरी नहीं जड़ी मैनू नहीं जानती मेरे नबी ने अड्डी मारी जमीन भी जानती मेरा अड्डी नबी मारदा क्यों पे आया अड्डी जब मारी पानी का चश्मा निकलिया मैसरा ने हथ पाया जेब विच मुंह मक्के वाल करके आंदा बीबी 30,000 भी तैयार रखे सोना अड्डी मारे रब चश्मा पानी का जारी फरमा छड़ा गिरामी कदर हजरात ये बड़ा लंबा प्रोसीजर है फिर तोड़ बसरे तक जाना बदले तक जाते 17,000 मैसरा का बनता है तो ये बनद्या 17:30 बज जाने तो मैं आखिरी गल करा मेरे नबी तोड़ बसरे पहुँच गए बसरे जाके माल बेचिया माल बेच के ना बसरे तो जो वापस आए तो जनाबे खदीजा पुछदियां ने मैसरा सुना की बनया की होया मैसरा का बीबी बड़ा लंबा प्रोसीजर सी बड़ा कुछ वेख्या आ डायरी फड़ लो ते पढ़ी जाओ ते मेरे मैनू दिओ उन्हें क्या कोई गल तो सुना आंदा बीबी की दसा जो गए ना जांदियां भी बदल उत्ते रहे आउंदियां भी जनाबे खदीजा फरमादियां ने कोई नवी गल सुना ये तो जो निकले सो मैं अपनी अखां नाल भी वेख्या होर गल मैसरा दा बीबी गल है जो सारे माल बेच लेना तो असी पहुंचे बाद मैं तो सोना सी बाद जो आए ना मंडी च
تے میں پریشان سا مار رکھ کے پریشان سا تے ابو جہل ہسدا سی پیا انہیں آخیا کہ خدیجہ نوں نقصان ہونا ہے مال جڑا محمد لے کے آیا ہے تے میں پریشان سا بھی سرکار دا مال پیا ہے تے نبی پاک علیہ السلام نے میرے ول ویکھ کے فرمایا میسرا کیوں پریشان ہے تے میں اس کی سونیا مال سارے دا وک گیا ساڈا رہ گیا لوگ بھی منڈی چوں نکلتے پینے منڈی مک چلی تے نبی پاک نے فرمایا ایک باری کھلو کے آواز مار ہو منڈی والے ہو سودا لو بھویں نہ لو اج ایک نواں تاجر آیا ایک باری ویکھتے جاؤ سونے نو ویکھتے جاؤ آنا بی بی رب دی عزت دی قسم جدوں آواز دیتی ہے جاندے لوگ پیچھے پڑتا ہے سن میں لوگوں کو 5 منگدا سا لوگ 10 دیندے سن میں 10 منگدا سا لوگ 20 دیندے سن بی بی خدیجہ کہندی نے کیوں اے بی بی مال نو تے ویندا ہی کوئی سی سارے مصطفیٰ دا جمال ہی ویکھی جاندے سبحان اللہ کملی والے آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم آپ دا جمال دیکھنے سن گرامی قدر حضرات کچھ عرصہ گزریا یہی بی بی نفیسہ بنت منیہ نبی پاک دے کول آ کے آنیاں نے حضور تسی شادی کیوں نہیں کر دے شادی کیوں نہیں کر دے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا کدے نال کرا کدے نال کرا ہے جی کسی عورت نال ہی کرنی نا آپ نے فرمایا اجے مالی حالات تھوڑے جہا ٹیٹ نے تے کر لیں گے جناب خدیجہ جناب نفیسہ کہنی نے تے حضور جے رشتہ ہی انجا دا لب جائے جڑا مال بھی آپ ہی لا دے سبحان اللہ اگر رشتہ ہی انجا دا لب جائے کہ مال بھی لگ جائے وہ آپ ہی لا چھڑ میرے نبی نے فرمایا وہ کون لائے گا بھائی مال عرض کر دیا نے جناب خدیجہ تل کبریٰ سبحان اللہ سبحان اللہ تواریخ ایک بڑے پیارے جملے لکھے ایک جملہ بڑا مزید ہے جنہاں نبی پاک علیہ السلام نے فرمایا نفیسہ خدیجہ رئیسہ مکہ مکے دی ملکہ میرے نہ شادی کرے گی وہ تیار ہے نفیسہ سیر چکا کے آنی سونے ہاں اے نہ پوچھو تیار ہے کہ نہیں تسی ایک باری ہاں دے کرو ہاں دے کرو سونے میرے کریم آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم آپ مسکرائے آپ نے نہیں فرمایا پھر چھیتی کر جا کے گل کر نہیں میرے نبی نے فرمایا کیا خدیجہ میرے نہ شادی کرنا چاہتی جی سونیا کرنا چاہتی فرمایا کہ خدیجہ نو میرے والوں پیغام دے اگر میرے نہ شادی کرنی ہے تو میرے بڑے موجود نے اپنے بڑیاں نو کالم رشتہ منگا سبحان اللہ میرے کریم آقا دے ہر فعل کوئی نہ کوئی حکمت ہے اپنی امت دی تعلیم واسطے میرے نبی نے جملہ بولیا میرے نبی نے دسیا جڑے پڑھ لے کے جاندے ہو جڑے آندے ابے نوں تے عقل ہی کوئی نہیں چار بندے گلاں کرن ابا تو تے چپ کر کسے بندے نوں گل کرن دے دس جس تینوں پالیا ایڈا جوان کیتا او عقل ہی کوئی نہیں بندہ ہی نہیں میرے نبی نے دسیا جوان ہو جاؤ تے نہ کہ کرو ابے رن تے اماں رن پتہ ہی کوئی چل آ چلیے اسی کوٹ وچ جا کے شادی کرنا نہیں میرے نبی دسیا کہ جے جوان ہو جاؤ ماں باپ موجود ہون تے گل اپنے تے نہ لیا کرو آکھیا کرو بھی ساڈے ماں باپ موجود نے جویں ساڈے واسطے کرن گے بہتر کرن گے سبحان اللہ دعا کرو اللہ نوجوان بچیاں نوں تے بچیاں نوں ہدایت عطا فرمائے آمین خیر ادھروں پیغام آیا رشتے دا ادھروں قبول کیتا گیا جناب ابو طالب کہنے لگے کدن برات لے کے آئی ہے جناب خدیجہ کہنی ہے جدن سونے بھی مرضی ہو گئی سبحان اللہ بس گل مکائیے نکاح دی گل کر کے اس کے بعد اجازت لئیے باقی پھر انشاءاللہ بجلیاں گلنا پھر کدی کر لیں گے سبحان اللہ ذرا اونچی آواز دے نال بدلے کوئی پھر محبت نال آکھو نہیں تو میں نہیں دے منا کینڈا چھڈنا ہو محبت نال بولو ذرا سبحان اللہ جناب سیدہ خدیجہ کبریٰ نے حضور جتنی تھوڑی مردی ہوئے وہ جڑا جائے دل مقرر ہو گیا ہم میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم آپ جدو دلہا بنے رہے دلہا بن کے میرے نبی نے اج کر کے بیکھیا سجے پر بیکھیا اس پاسے جدو تمام مسیح تکیا ہے ابو طالب کہنے بیٹا کی بیکھ رہے ہو میرے نبی نے فرمایا میرا یار ابو بکر صدیق نہیں آیا یار دا انتظار پیا کرنا وہاں کیونکہ یاری یارہ دی یاری نہیں بھاگے آپ نے فرمایا میں اپنے یار ابو بکر صدیق دا انتظار پیا کرنا لکش بزیاں دے تاجدار صداقت یہ او بندہ ہے جدے متعلق میرے شیخ طریقت نے بڑا ایک پیارا جملہ لکھیا چلکی سرکار نے اللہ دے جگر پیر سید محمد سجاد حیدر شاہ بخاری بڑا مزیدہ جملہ لکھا فرمانے رب میں آپ بنا Sorry.
فرمائے سونے صدیق اکبر میری سرکار نے فرمایا میں اپنے یار ابو بکر صدیق دا راہ پیا ویکھنا وا اپنے یار دا رستہ پیا ویکھنا وا اپنے یار دا راہ پیا اڈیکنا وا جب تھوڑی دیر میرے سرکار نے انتظار کیتا تاجدار صداقت سنیاں دے تاجدار نقش بندیاں دے پیشوا ابو بکر صدیق آ گئے ہم میرے نبی نے اج کھڑے آئے کہ ابو بکر صدیق نو سینے دے نال لایا فرمایا تو یار چل میرے نال میری شادی ابو بکر صدیق نال ٹرے چل دیا جدو جناب خدیجہ کبریٰ رضی اللہ تعالی عنہ جتھے انتظام کیتا سی برات بٹھانے دا جدو میرے نبی گئے نے کتب تاریخ اور سیر چاہتا ہے سیدہ خدیجہ کبریٰ دے 1000 غلام سن جس رستے تو میرے نبی آئے سیدہ خدیجہ کبریٰ نے اپنے غلامانوں دو رویہ سما بنا کے کھڑیاں کر دیتا ایدر بھی غلام ہاتھاں دے وچ پھلاں دیاں پتیاں پائیاں ہوئیاں نے پھلاں دیاں پتیاں پھڑ کے پلیٹاں وچ ایں جدوں میرے نبی گزرے این کر کے نالے چھٹ دینے تے نالے کملی والے آقا دا استقبال کر دینے حضور انتظار سامنے جدوں آؤندیاں ویکھیا تے بول کے جب میرا وجدان کہندا ہے جدوں میرے نبی آئے ہونے نے سارے بول کے ہوندے نے آ گئے سرکار ہمیں بسم اللہ میری سرکار تشریف لے کے آئے میرے نبی آگے بیٹھے نے نبی کریم نے چچا جناب ابو طالب نے خطبہ نکاح پڑھیا ہے نکاح دا خطبہ نبی پاک دے چچا جناب ابو طالب نے پڑھیا نکاح تو بعد یار اپنے گھراں چلے گئے میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم اپنی رفیقہ حیات سیدہ طیبہ طاہرہ زاہدہ ساجدہ شاکرہ سائمہ سیدہ خدیجہ کبریٰ دے جدوں کمرے دے وچ گئے جدوں میرے نبی انج گزرے نے جدوں دروازہ میرے نبی نے کراس کیتا ہے ویکھیا سیدہ خدیجہ دے گھر دے اندر ایک نکرانی کھلوتی ہے بڑی خوبصورت نکرانی لیکن ہے اکھاں تو معذور ہے اکھاں تو نبی نہیں ہے جدوں میرے نبی اندر گئے میرے نبی نے فرمایا خدیجہ عرض کیتی سونیا حکم ہوئے فرمایا ایک میں دروازے اگے جدوں اے اندر آیا وا اے بیٹے وچ میں تیری نکرانی ویکھی بڑی سونی ہے لیکن مینوں یہ لگا جویں اودیاں اکھاں ٹھیک نہیں عرض کیتی جی آقا بالکل او نبی نہیں ہے میرے نبی نے فرمایا اج تے شادی دا دن ہے تے دلہا جدن شادی ہوے بڑا خوش نظر آوندا ہے تے خوشی وچ غریباں نوں خیرات بھی دیندا ہے فرمایا خدیجہ اج میری شادی دا دن ہے اج میرا دل کردا ہے تیرے گھر وچ آیا وا سب تو پہلے میں خیرات اے کرنا وا اس نکرانی نوں ذرا قریب بولا اج جدوں سامنے نکرانی آئی میرے نبی نے انج ہاتھ چکے عرض کی تھی مولا اج میری شادی دا دن ہے اس نکرانی جڑی امی ہے یا اللہ تیرا نبی تیری بارگاہ چ دعا کرنا مولا اس نبی بی بی نوں اکھاں عطا فرما میرے نبی صلی اللہ علیہ وسلم سیدہ خدیجہ کبریٰ دے ویڑے چ گئے نبینی عورت نوں اکھاں مل گئی سبحان اللہ میرا ایمان کہندا ہے میرا وجدان کہندا ہے جدوں نبینی عورت نوں اکھاں ملیاں تے جدوں منگتے نوں خیرات ملے ویڑے وچوں پھر کئی بھلے منگدا ہے واہ جی تہاڈا بھلا ہوئے جیوندے رہو جگ جگ جیو تے جنوں نبی دے بوئے تو خیرات ملی سبحان اللہ میرا تے وجدان کہندا ہے یقیناً بول کے اندی ہونی ہے سونیا سدا وسدا سجا ہاتھ بلند کر کے مصطفیٰ دی نام مل کے پڑھ دیو سدا وسدا رب تیرا تبارا سدا وسدا رب تیرا تبارا یا رسول اللہ جتھے ہو سارا یا رسول
آپ نے فرمایا خدیجہ اے باہر بڑے بندے کھلوتے سن یہ کون سن حضور تواڈے غلام سن سبحان اللہ میرے آقا نے فرمایا میں تو کسی نے غلام بنانا آیا نہیں میں تو غلاماں نو آزاد کرنے واسطے آیا پہلے دن میرے نبی نے جتنے غلام سن جناب خدیجہ سب نو آزاد فرما دیا سبحان اللہ نوکرانیاں سن جتنی میرے نبی نے سب نو آزاد فرما دیا آپ دی بارگاہ چ عرض کی حضور اج تو بعد میرا جنہ مال ہے سب دے مالک تسی ہیں سبحان اللہ میرے کریم نبی مسکرا کے فرمایا خدیجہ یہ جنہ مال ہے دا مالک میں جی سونے تسی فرمایا میں جویں مرضی چاہواں خرچ کراں عرض کیتی سونے جدوں جان تواڈے نام لا چھڑیے مال دی کی حیثیت ہے جویں تواڈا دل کردا ہے میرے کریم آقا علیہ السلام نے پہلے دن مکے اندر اتنا کو مال ونڈیا اس سال مکے وچ کوئی غریب بندہ نظر نہیں سبحان اللہ اتنا میرے نبی نے پہلے دن سخاوت کی تھی مال ونڈیا گرامی قدر حضرات میرے کریم آقا علیہ السلام نے شادیاں کی تھیں تے حکم بھی فرمایا شادی کریا بولو شادی کریا تین کام ایسے نہیں جنہوں نے کرنے سے دیر نہیں کرنی چاہیے نماز دا ٹائم ہو جائے نماز دا ٹائم ہو جائے نماز پڑھنے سے دیر بولو بولو نماز دا ٹائم ہو جائے نماز پڑھنے سے دیر نہیں کرنی چاہیے بندہ مر جائے او دے دفنان وچ جنازہ پڑھنے سے دیر بچی بچہ جوان ہو جائے او دی شادی وچ دیر نہیں کرنی چاہیے جلدی تو جلدی شادی بچے میں کرنی چاہیے دعا کرو اللہ اپنے حبیب دا صدقہ جنہاں دیاں بچیاں بچے جوان نے انہاں واسطے با ایمان با حیا رشتے عطا فرمائے آمین اللہ بے نمازاں نمازی پنجگانہ دی توفیق عطا فرمائے کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا اللہ و قلم تیرے ہیں اللہ میری تواڈی حاضری قبول منظور آمین وما علینا الا البلاغ المبین